وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں براڈ تے نویں گل بات لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اور امید ہے کہ تسی خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسو۔ اللہ دے بابرکت نام توں کریے اج the broad دا آغاز، جیہدے قبضہ قدرت وچ تہاڈی تے میری جان ہے۔ جیہڑا پتھر وچ پئے ہوئے کیڑے نوں رزق دیندا، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے تے ہمیشہ انسان دے نال رہندا۔ جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں تہانوں جناب۔ جتنے کہ احباب میری براڈ تے تشریف لے کے آندے نیں، ساریاں نوں جی آیاں نوں، خوش آمدید، بے پناہ شکریہ۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے۔ جناب محترم، اج دی جیہڑی براڈ ہے، ایہہ بالکل مختصر براڈ ہونی، کیونکہ اج نئی دیر، اتنی دیر سے بالکل جناب تھوڑا جیہا سیٹ اپ، ساڈی لائٹنگ دا بہت زیادہ مسئلہ آ، کیونکہ ساڈے کول مہمان آ کے ٹھہر گئے بیٹھک وچ، تے اس واسطے مینوں براڈ ہے باہر آ کے کرنا پئی۔ تے باہر میں بیٹھا جناب، تھوڑا جیہا لائٹنگ دا وی اوتھے مسئلہ ہے۔ میں برائٹنیس جیہڑی موبائل دی اوہ بالکل تیز کیتی ہوئی تاکہ میری تصویر صحیح طریقے نال تہاڈے کول جا سکے۔ سب توں پہلے بھائی محمد فیاض عطاری صاحب، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے۔ تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ پاک دن دگنی رات چگنی ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ دوسرے نمبر تے احسان علی صاحب تشریف فرما ہوئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بے حد شکریہ جناب بھائی محمد احسان علی صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آئے، بڑا ہی چنگا لگا۔ اللہ پاک دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ جناب، آواز بالکل ٹھیک آ رہی ہے جی، تہاڈا بے پناہ شکریہ، تسی سانوں اپڈیٹ کر رہے ہو۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، خوش باش رکھے۔ جناب، گلاں باتاں ہمیشہ دی طرح رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں۔ جناب، آواز تاں ٹھیک آ رہی ہے، باقی the view کس طریقے آ رہا؟ ہم سب تو کب سے براڈ کا انتظار کر رہے تھے۔ تہاڈا بے پناہ شکریہ، تہاڈے انتظار دا سانوں بالکل جی یقیناً پتہ ہے، لیکن ایہہ تھوڑی جیہی ٹیکنیکل خرابی دی وجہ توں میں لیٹ ہو گیا، کیونکہ نویں جگہ تے فیر ایہہ سانوں کرنا پیا، تے اس واسطے میں معذرت چاہنا، تہانوں انتظار دا سامنا ہویا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور دن دو گنا تے رات چار گنا ترقی عطا فرماوے۔ بے پناہ شکریہ احسان بھائی۔ آواز تو زبردست آ رہی ہے بھائی جان، بس آواز تو بار بار پوچھ رہا ہے کہ چاچو ابھی تک براڈ پر نہیں آئے۔ لو جناب، میں تہاڈی خدمت وچ حاضر ہو گیا اور براڈ میں صرف دسن واسطے آیا سی کہ اج the broad بالکل مختصر ہونی، کیونکہ میرے کول کوئی بہون the set up نہیں ہے۔ لیکن اگر تہانوں آواز تے ویو صحیح آ رہیا تے جناب میں فیر براڈ جاری رکھاں گا۔ تہاڈا بے پناہ شکریہ محمد ایان عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اور احسان بھائی عمان توں نیں ساڈے نال، تہاڈا بے حد شکریہ جناب، تسی آ کے ساڈا مان ودھایا۔ براڈ نوں لائک کر دینا، جتنے کہ احباب نویں آ رہے ہو تہانوں اسی ویلکم آکھنے آں، جی آیاں نوں، خوش آمدید تے بے پناہ شکریہ تسی براڈ تے آون دا۔ جناب، دو چار شعر وی میرے کول نیں، اوہ وی میں سانجھے تہاڈے نال کرنے نیں، اور اس توں علاوہ گلاں باتاں ہونیاں نیں۔ بھائی جان آج براڈ کے اوپر لیٹ آئے نا، ایک آدمی ناراض ہو کے اس کو منانے گئے ہوئے ہیں۔ اچھا جناب، کون اوہنوں مناون واسطے گیا ہویا جناب؟ کیہڑا بندہ ناراض ہو گیا براڈ تے لیٹ آون دی وجہ توں؟ تے اوہنوں کون مناون واسطے گیا؟ احسان علی بھائی، کمال کردے ہو جناب تسی وی۔ محمد فیاض عطاری صاحب، میرے پیارے بھائی، تہاڈا بے پناہ شکریہ۔ تسی ساڈی براڈ تے ہو تے جناب براڈ نوں چار چن لگ گئے، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ احسان بھائی، کون ناراض ہو کے گیا براڈ لیٹ ہون دی وجہ توں؟ کون اوہناں نوں مناون واسطے گئے نیں؟ تہاڈیاں بجھارتاں دی مینوں کوئی سمجھ نہیں آنی۔ اج دی جیہڑی براڈ ہے بالکل مختصر جیہی براڈ ہے، تے تسی جلدی جلدی دس دینا کہ کون مناون واسطے، کنوں مناون واسطے گیا ہے۔ تہاڈا بے پناہ شکریہ، اللہ پاک تہانوں دارین دی خوشیاں عطا کرے تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ بالکل جناب، میں بالکل کیتا، میں آکھیا بھئی مینوں لازمی جانا چاہیدا، میری یوٹیوب فیملی میرا انتظار کردی پئی ہوسی، اس واسطے میں براڈ لے کے تہاڈی خدمت وچ فی الحال حاضر ہو گیا۔ ہن ویکھو میں کتنی دیر براڈ کر سکنا، کیونکہ جیہڑی جگہ تے میں بیٹھا تے سردی وی ہے، اور اگر براڈ تے نہ آئیے تے سردی وی نہیں۔ کون ناراض ہے؟ ایہہ محمد احسان نوں پتہ ہوئے گا کہ کون ناراض ہے اور کون راضی ہے جناب۔ راضی تے جے ناراض ہونے شروع ہو گئے تے منت کی بات ہو رہی ہے بھائی جان۔ تسی جناب منت the topic ویلے نال ہی چھیڑ لیا۔ تسی منت نے تہانوں کی آکھ چھڈیا جناب؟ کیوں اوہدے تسی پچھوں پے گئے ہو جناب؟ تسی اوہنوں بھجایا، تسی اوہنوں آن نہیں دینا، اس لیے آپ لیٹ آئے تھے نا، اس لیے میں نے سوچا شاید آپ منا رہے تھے اس کو۔ میں بالکل جی کوئی نہیں منا رہیا۔ منت کا ٹھیکہ لے رکھا ہے کیا ہم نے؟ اوہنوں چھڈ دیو، تسی اپنی گل بات کرو جی، اوہنوں جان دیو اوہنوں۔ بالکل جی، آج ہم بس اپنی بات کریں گے سب لوگ۔ بالکل جی، تسی ایہہ خود ہی ایہہ شروع کیتی ہے گل تے ہن خود ہی وائنڈ اپ کرنی ہے تسی۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اور منزل اتے وسیلے بغیر کوئی، نہ کوئی خاص پہنچے، نہ کوئی عام پہنچے۔ جا کے طور تے رابطہ پیا کرنا، موسیٰ کرن لئی جدوں کلام پہنچے۔ نمبر کوڈ تے فون بغیر ایتھے کسے جگہ تے نہ پیغام پہنچے۔ ناصر فون بغیر جے پہنچ سکدا ہے، یا درود پہنچے یا سلام پہنچے۔ ناصر بنا موبائل جو کوئی پہنچ سکدا ہے، یا درود پہنچے یا سلام پہنچے۔ اور رحمت مولا دی پچھوں آواز دیوے جد کوئی شخص قصور تک پہنچدا ہے۔ عباس بھٹی صاحب، جی آیاں نوں، ویلکم آکھنے آں تہانوں جناب، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ اللہ کریم تہانوں دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ جناب، یقیناً موسم تہاڈے طرف وی بہت زیادہ دھند ہونی ہے، ساڈے پاسے بہت زیادہ دھند ہے۔ اور جیہڑے لوگ ڈرائیونگ کرن گے جناب، انہاں نوں گزارش ہے کہ ڈرائیونگ دے دوران اپنیاں لائٹاں جیہڑیاں نیں، اوہ وی جناب انہاں دا وی خیال رکھن اور اپنی سپیڈ دا وی خیال رکھن۔ آج میری طرف سے سب کو جی آیاں نوں، خوش آمدید۔ محمد فیض عطاری صاحب ساریاں نوں جی آیاں نوں، خوش آمدید آکھدے پئے نیں۔ جتنے کہ براڈ تے جناب تشریف لے کے آ رہے نیں، ساریاں نوں جی آیاں نوں، خوش آمدید۔ تے بے پناہ شکریہ تہاڈا، تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے تے دن دو گنا رات چار گنا ترقی دے۔ ہماری طرف سے سب کو welcome بھائی جان۔ احسان علی، بے حد شکریہ تہاڈا جناب، تے تسی ساڈا مان ودھیندے ہو ساڈی براڈ تے ہمیشہ دی طرح۔ اج وی تسی چار چن لا دتے، تہاڈے آون نال جناب یقیناً ترقی کرے گی براڈ، انشاءاللہ تعالیٰ اتے جائے گی۔ جتنے جیہڑے لوگ براڈ تے جناب آ رہے ہو، انہاں نوں گزارش ہے کہ براڈ نوں لائک کر دینا۔ چار لوگ نیں ساڈے نال براڈ تے، اک جناب بھائی محمد فیاض عطاری صاحب، دوسرے نیں احسان علی صاحب اور تیسرے نیں عباس بھٹی۔ چوتھے دا پتہ کرو کون ہے جناب، آوے نا وچ میدان دے، اوہ وی اپنا کمنٹ کر کے جناب اپنے ہون دا ضرور احساس دلواوے کہ چوتھا شخص ساڈے نال کون ہے جناب براڈ تے۔ رحمت مولا دی پچھوں آواز دیوے جد کوئی شخص قصور تک پہنچدا اے۔ پکی گل اے عشق جے پھڑے واگاں، پہنچن والا سرور تک پہنچدا اے۔ جس دم عرض حضور تک چلی جاوے، فوراً کرم مجبور تک پہنچدا اے۔ ناصر شاہ اوہ رب تک پہنچ جاندا، جیہڑا بندہ حضور تک پہنچدا اے۔ ناصر شاہ اوہ رب تک پہنچ جاندا، جیہڑا بندہ حضور تک پہنچدا اے۔ اور دور دور حضور توں رہن والا کسے رنگ وچ ٹاپ نہیں ہو سکدا۔ دور دور حضور توں رہن والا۔ میری طرف سے حافظ بھائی کو ایڈوانس جی آیاں نوں۔ حافظ ناصر صاحب اجے تک نہیں پہنچے، انشاءاللہ تعالیٰ پہنچ جاندے نیں۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، اوہ وی اجے تک تشریف لے کے نہیں آئیاں۔ میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ آ جاندیاں نیں، اوہ وی، حافظ ناصر صاحب وی تشریف لے کے انشاءاللہ تعالیٰ آن والے نیں۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دگنی تے رات چگنی ترقی دیوے۔ اور موسماں دا میں جناب خیال ٹی وی تے اک ویڈیو اپلوڈ کیتی جناب، سارے اک واری اوہنوں ضرور ویکھ لینا، تہاڈا بے پناہ شکریہ۔ خیال T V YouTube channel monetise ہے، اس تے ویوز the بہت زیادہ مسئلہ ہے۔ پنجابی وسیب وی انشاءاللہ تعالیٰ تہاڈے تعاون نال چند دناں تک ایہہ وی مونیٹائز ہو جائے گا۔ اور باقی ویکھاں گے کہ اس تے کنٹینٹ کس طریقے تے لے کے آنا ہے، جیہدے نال ایہہ ویوز وی کرے۔ ویلکم ہو گیا بھائی جان، ویلکم ہو گیا جناب۔ احسان بھائی، تہاڈا بے پناہ شکریہ۔ دور دور حضور توں رہن والا کسے رنگ وچ ٹاپ نہیں ہو سکدا۔ حشر اندر حضور دے نال اوہدا کسے جگہ ملاپ نہیں ہو سکدا۔ منزل ہووے مدینے جے اے ناصر، رستے اتے سٹاپ نہیں ہو سکدا۔ دسی جاوے حضور دی شان جتھے، ایسا جلسہ فلاپ نہیں ہو سکدا۔ VIP ہے ویڈیو بھی تھی آج کی۔ جناب، بے حد شکریہ تہاڈا، تسی ساڈی ویڈیو ویکھی۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور دن دو گنا تے رات چار گنا ترقی عطا فرماوے۔ اک جناب انجانی جیہی پریشانی نے گھیریا ہویا جناب، صبح توں انجانی جیہی سمجھ نہیں آ رہی ہے، تے بعد وچ پتہ چلا کہ تھوڑا جیہا بلڈ پریشر we لو ہے۔ اس واسطے عباس بھٹی صاحب، تہاڈا بے پناہ شکریہ، ماشاءاللہ آکھدے پئے نیں جناب، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ حافظ ناصر صاحب جناب نوں ویلکم کرو، جناب تشریف لے کے آ گئے نیں۔ حافظ ناصر صاحب آکھدے پئے نیں، السلام علیکم بھائی جان، کیا حال چال ہے؟ الحمدللہ، اسی بالکل خیریت نال ہاں، اور تہاڈا اڈیک کل وی اسی کردے رہے، صبح وی، اور تسی براڈ تے نہ آ سکے، ہو سکدا تہانوں کوئی ضروری کم ہووے، ہن وی تہانوں آون توں پہلے محمد فیاض عطاری احسان اور عباس بھٹی صاحب نے تہانوں ویلکم جناب پیش کیتا تھوڑی دیر پہلے۔ بھائی صاحب اسلام آباد نہیں گئے، کل رات نوں انشاءاللہ تعالیٰ اسلام آباد جانا اے۔ اوہ اج ذرا مینوں جانا پے گیا اڈے یوسف والے تے، اوتھے بڑا ضروری کم آ، جیہدی وجہ نال میں جناب اسلام آباد دا سفر، حالانکہ اوہناں دی مینوں بڑیاں ساریاں کالاں موصول ہوئیاں کہ کتھے پہنچ آئے او۔ میں اوہناں نوں کہیا کہ جناب میں دن دا سفر کراں گا، کیوں رات دا سفر دھند بہت زیادہ ہونی، اس واسطے میں دن دا سفر کراں گا۔ صبح انشاءاللہ تعالیٰ میں دن نوں اسلام آباد واسطے روانہ ہو رہیا۔ سارے مل کے دعا کرنا کہ اللہ ایہہ سفر خیر و عافیت نال جناب۔ میں انشاءاللہ تعالیٰ کل دن نوں اسلام آباد دا جناب رخ کر رہیا۔ حافظ ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی آ کے جناب ساڈی خیر خبر لیندے ہو۔ بڑی گل ہے جناب، اللہ پاک تہانوں سلامت رکھے اور دن دو گنا تے رات چار گنا ترقی عطا فرماوے۔ کملی والا جے کرم دی جھات پاوے، سماں آپے ای نور دا بن جاندا۔ قدم رنجہ حضور فرمان جس دم، کم ہر مجبور دا بن جاندا۔ یاداں جد وچ رہن سرکار دیاں، یاداں جیہدے وچ رہن سرکار دیاں، سینہ چشمہ سرور دا بن جاندا۔ بندہ اوہی رب دا بندا اے ناصر، جیہڑا بندہ حضور دا بن جاندا۔ اللہ دتہ اے ڈی صاحب آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام۔ تے اللہ دتے بھائی نے مینوں جناب دعوت دتی کہ تسی میرے کول آ کے براڈ کرو یا میں تہاڈے کول آؤنا۔ ایتھے مہمان ٹھہرے ہوئے سی اور میں وی اللہ دتے کول نہیں گیا کہ ہو سکدا اے کہ اوہدے کول سانوں، مطلب اوہناں نوں کوئی پرابلم نہ ہووے، کیونکہ براڈ تے بہہ کے میں کدی کدی اچا وی بول جانا بہت زیادہ تے اوہناں دے نال۔ اس واسطے اللہ دتہ بھائی میں تہاڈے کول نہیں فیر آیا کہ ہو سکدا اے کہ جیہڑے آپاں تے چلو براڈ تے بہنا، گپ شپ لاونی، گل بات کرنی، اور جیہڑے تہاڈے کول لوک باقی دے ہون گے اوہ ڈسٹرب نہ ہون، اس واسطے میں تہاڈے کول نہیں آ سکیا۔ انشاءاللہ تعالیٰ میں اسلام آباد جیسے واپس آواں گا تے اپنی براڈ انشاءاللہ تعالیٰ سانجھی ہوئے گی، یا صبح دی براڈ تے تسی میرے کول تشریف لے آؤ یا میں تہاڈے کول تشریف لے آؤنا۔ 8 وجے براڈ ہوندی صبح دی، صبح بخیر پروگرام ہوندا اے۔ تے جناب اوہدے وچ اسلام آباد خیریت اے جناب۔ اسلام آباد اک میرے بڑے دیرینہ، اج توں 7 سال پہلے دے اک دوست نیں، اوہناں دے کوئی معاملات نیں اور اوہناں دے معاملات وچ میں جناب اوتھے جا رہیا واں۔ آپ کے بی پی لو تھا کیا؟ میرا بالکل جی بی پی لو آ، بی پی لو رہندا۔ ہاں جی، پشاور میں کیا ہو گیا بھائی جان؟ پشاور میں کیا ہو گیا بھائی جان؟ جی مینوں نہیں پتہ، کوئی پشاور وچ کوئی مسئلہ بن گیا، ایہہ ضرور دس دینا جناب، مینوں ایہدے بارے کوئی پتہ نہیں۔ مینوں ایہہ تاں پتہ اے بھئی تاندلیانوالے وچ کی ہویا، اوہ تاں میں تہانوں دس سکنا، لیکن پشاور وچ کی ہویا، پشاور دے بارے مینوں کوئی معلومات نہیں۔ اگر تہانوں کوئی معلومات ہے تاں تسی جناب ضرور مینوں دس دیو کہ پشاور وچ کی ہویا۔ کیوں بی پی لو تھا؟ بالکل جی بی پی لو تھا۔ ہن وی اوہدے تھوڑے تھوڑے اثرات نیں میرے توں۔ میں سوچ کے آیا سی کہ میں سارے دوستاں نوں آ کے دسنا اے، بھائی کام ہے۔ اچھا جناب، حافظ ناصر صاحب، کینوں کم اے جناب؟ جیہڑا تہاڈے کول اسی پچھیا براڈ دے متعلق، اوہدے متعلق نہیں کہ پشاور میں کیا ہو گیا بھائی جان۔ میں تہانوں حافظ جواب دے رہیا اے۔ جناب، پشاور وچ کی ہویا احسان بھائی؟ کی آکھدے پئے او جناب؟ کوئی مینوں وی، میرے پلے وی گھتو نا، کی ہو گیا؟ بنگلہ گوگیرہ دے وچ اک بڑا واقعہ پیش آیا، اوہ جناب تہاڈے نال میں ڈسکس کر دینا۔ بنگلہ گوگیرہ چ اس طریقے ہویا کہ سکھیرا فیملی they کچھ لوک آن جیہڑے کہ، چلیں اللہ پاک آپ کو خیریت سے لے جائے۔ بالکل جی، خیریت نال لے جاوے تے خیریت نال لے آوے۔ عمان اللہ پاک سلامت رکھے پورے عمان نوں، کیونکہ اوتھے میرے دوست رہندے نیں، اور اللہ پاک ساری عوام دی، مسلماناں دی خیر فرماوے۔ مجھے کام ہے پشاور میں۔ حافظ ناصر صاحب، تہانوں پشاور وچ کم اے، کدوں جا رہے او پشاور؟ ضرور دسو، اکٹھے ہی فیر چلیے کہ فیر کلے کلے جان دا کیہڑا کوئی فائدہ اے؟ حافظ ناصر صاحب، کدوں جا رہے او پشاور؟ تسی ہن پشاور او یا کہ اجے پشاور جانا اے، ایہہ ضرور دس دینا حافظ ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ گرم انڈے۔ اچھا، اچھا، گرم انڈے۔ میں حافظ صاحب تہاڈی ہر گل نوں سیریس سمجھنا۔ ہن تسی پتہ نہیں مزاحیہ طور تے گل بات کر رہے او، کی کر رہے او جناب، مینوں نہیں سمجھ آئی۔ تو آپ ابالا ہوا کھا لیں نا۔ ابلا ہوا؟ کی ابلا ہوا کھا لو؟ ہے جی انڈا، میں بالکل جی انڈا کوئی نہیں۔ بھائی جان، ادھر میرے پاس ایک آدمی ہے، اس سے میں پوچھوں گا، وہ پشاور کا نہ کسی دوسرے شہر کا، پھر آپ کو بتاؤں گا۔ ٹھیک ہے جی حافظ بھائی، گرم انڈے ہم نے نہیں، پیر صاحب کو کھانا ہے۔ بالکل جی، میں گرم آنڈا جیہڑا ہے نا جی، اوہ نہیں کھاندا۔ بس ٹھیک ہو جائے گا صحیح، میں میڈیسن لئی ایہدے واسطے۔ اور تھوڑا جیہا مینوں ایشو ہے تے میں براڈ تے تھوڑی دیر رکاں گا، ان شاء اللہ تعالیٰ دو چار شعر تہاڈے نال سانجھے کرنے نیں جی۔ وہ واقعہ آج آپ نے سنا ہے جو آدمی کو قتل کر دیا تھا نا تھانے کے اندر؟ بالکل جناب، اوہ واقعہ میں تہانوں اوہ دس رہیا سی کہ سکھیرا برادری دے کچھ لوک ہن جنہاں دی دیرینہ دشمنی چل رہی ہے اور انہاں نے کوئی کھرل برادری دے کچھ لوکاں دا انہاں نے مطلب مرڈر کیتا ہویا سی اور بعد وچ کی ہویا کہ انہاں نوں پولیس پکڑ کے تھانے وچ لے گئی اور انہاں نے، دوسری پارٹی نے تھانے دے اندر آ کے انہاں دے تن جیہڑے نیں اوہ جناب مرڈر انہاں دا کر دتا۔ اوہ تے مینوں واقعہ یاد ہے۔ پتہ نہیں پاکستان وچ کی کی ہوندا پیا، اور میں تہانوں راتی وی سنیندا رہ گیا کہ پاکستان وچ کی ہوندا پیا۔ میں نے نہیں جانا پشاور، وہاں سے کوئی چیز منگوانی ہے۔ جناب، تسی دسو کی شے منگوانی، میں اوتھوں لے کے آواں گا۔ اصل میں جدوں جا رہیا، تہاڈا بھائی جدوں جا رہیا اسلام آباد، تے جناب جیہڑی شے تسی منگوانی مینوں دس دیو، میں اوتھوں لئی آواں گا واپسی تے۔ ان شاء اللہ تعالیٰ ضرور لے کے آواں گا۔ میرے اک دو دن لگ جانے نیں تے ان شاء اللہ تعالیٰ میں اوتھوں پکڑ کے لیاواں گا۔ اور حضرت غازی ممتاز قادری رحمۃ اللہ علیہ، انہاں دی درگاہ دی میں جناب وی لاگ وی تہانوں ویکھن نوں مل جائے گا پنجابی وسیب یوٹیوب چینل توں۔ اج میں جانا سی، اج مینوں ضروری کم دی وجہ توں، نالے تھوڑی جیہی طبیعت علیل رہن دی وجہ توں میں نہ جا سکیا۔ تے ان شاء اللہ تعالیٰ کل میں۔ پہلے آپ اپنی صحت کا خیال۔ میری صحت بالکل ٹھیک ٹھاک ہے جی۔ جدوں تھوڑی جیہی کوئی ٹینشن تے کوئی پریشانی، ہر بندے دے نال کوئی نہ کوئی پریشانی تے جڑی ہوئی ہے نا۔ تے جناب جدوں کوئی بندہ تھوڑا جیہا پریشان ہوندا ہے، تھوڑا جیہا ہوندا ہے، تے اس طریقے فیر بندے دا سب توں پہلے بلڈ پریشر تے اور اوہدی وجہ شاید کوئی لگ گئی۔ باقی میری طبیعت الحمدللہ ٹھیک ہے، اللہ نے صحت، طبیعت صحت ٹھیک دتی ہوئی۔ میں اللہ کریم دا کروڑاں واری شکر ادا کرنا۔ بھائی، میسج سارے پڑھ کر، پھر سمجھ آئے گی۔ اچھا جناب، میں تہاڈے میسج سارے سمجھاں گا تے جناب پڑھاں گا تے تہانوں مینوں فیر سمجھ آ جائے گی۔ بہت شکریہ۔ پہلے آپ کی صحت، براڈ کے بعد میں۔ اچھا جناب، بالکل جی، صحت جیہڑی ہے نا الحمدللہ ٹھیک ہے، ادھر کوئی خاص مسئلہ نہیں۔ زندگی چ پہلی واری مینوں نا جی ٹینشن، مطلب مینوں ٹینشن میں اتنی زیادہ نہیں لیندا، اوہ پتہ نہیں کیوں ہو گئی، اوہدی وجہ توں میرے اوہ تھوڑی جیہی طبیعت ہوئی، لیکن ہو جائے گی۔ تیری یاد چ روندیاں رہن اکثر میری اکھیاں نوں دجلہ نیل کر دے۔ ظہیر عباس صاحب تشریف لے کے آئے نیں، آکھدے پئے نیں السلام علیکم۔ وعلیکم السلام ظہیر بھائی، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ دنیا میں دو چیزیں کبھی نہیں بکتیں، ایک دوستی اور دوسرا سچا پیار۔ بالکل جی، تسی ٹھیک فرما رہے ہو۔ کپتان جیل منگوائی چاچا نور دین نمک منڈی پشاور۔ کپتان چپل منگوانی چاچا نور دین نمک منڈی پشاور۔ کپتان چپل کوئی the size وغیرہ، کوئی نمبر وغیرہ؟ اچھا جناب ظہیر عباس، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا، براڈ نوں لائک کر دینا۔ اس توں علاوہ اک جیہڑا دوسرا چینل ہے، اوہنوں خیال ٹی وی آکھدے نیں، اوہنوں وی جا کے ضرور جناب وزٹ کر لینا۔ تہاڈا بے پناہ شکریہ۔ پاکستان واحد ملک ہے، وہاں کچھ بھی ہو سکتا ہے۔ جی ایتھے کچھ وی ہو سکدا ہے۔ اڈی جاندی ہل دے ہتھوں باندر روٹی کھوہ سکدا ہے۔ ایتھے کچھ وی ہو سکدا ہے۔ اور مکھن دے نال وضو کر کے روٹی اتے سوں سکدا ہے۔ ایتھے کچھ وی ہو۔ کاکی منت نہیں آئی، کاکی منت پتہ نہیں کیوں نہیں آ رہی دوسرے دن توں۔ جناب ساڈے نال ناراض نیں یا کی انہاں نوں مسئلہ ہے۔ ان شاء اللہ تعالیٰ آ جاندے نیں تے میں انہاں دے کولوں ضرور پچھاں گا بھئی انہاں نوں کی مسئلہ ہے کہ اوہ ساڈی براڈ تے کیوں نہیں آ رہے، اوہ ناراض ہو گئے نیں ساڈے نال۔ حافظ بھائی کو بھی منت کی یاد آ رہی ہے۔ بالکل جناب، اوہ اج محترمہ صغریٰ بتول صاحبہ وی نہیں آ رہیاں۔ نمبر شادی سے پہلے 10۔ اچھا، شادی سے پہلے 10 نمبر۔ ایہہ جی کپتان چپل ہی منگانی ہے نا جی؟ میں تہانوں پہلے واٹس ایپ کراں گا، اگر تہانوں پسند آ گئی تے میں فیر اوہ لے آواں گا جناب، جیہڑی تسی کہو گے۔ شادی توں پہلے میں وی لوٹ کے آ جاواں گا، اس واسطے کہ شادی واسطے مینوں وی دعوت دتی گئی سی تہاڈی، مطلب اس جیہڑی خوشی دے وچ شامل واسطے مینوں وی جناب بلایا گیا، اس واسطے مینوں شادی توں پہلے ہی آنا پئے گا۔ منت کی حصے کا ظہیر بھائی آئے ہیں جناب۔ جی اینڈ welcome, Zaheer بھائی نوں وی ویلکم، منت نوں وی ویلکم، اور سارے جناب یوٹیوب فیملی نوں میں ویلکم آکھنا۔ اس توں علاوہ جیہڑے ساڈے اجے تک نہیں پہنچ سکے، انہاں نوں وی اسی ویلکم آکھنے آں۔ پرویز سومرو مینوں کیوں لنک سینڈ کیتی جاندا بھئی توں براڈ تے آ جا، توں لنکاں چ کی لوں چاچو؟ جی چاچا جی، اگر آپ کی اجازت ہو تو علامہ اقبال کے شعر بھی میں سینڈ کر۔ دیا کروں۔ جی بالکل، تسی ضرور سینڈ کیتا کرو۔ علامہ اقبال دے شعر اساں نہیں پڑھنے تے فیر کیہدے پڑھنے نیں؟ جناب، علامہ اقبال دے تسی شعر سینڈ کر دتا کرو۔ ظہیر صاحب، اگر آپ کو پسند ہو تو اس لیے۔ مینوں بالکل پسند نیں جی، مینوں شعر و شاعری نال بہت زیادہ لگاؤ ہے۔ حضرت علامہ اقبال رحمۃ اللہ علیہ تے بہت بڑے شاعر نیں اور انہاں نوں تے اعزاز حاصل ہے۔ حضرت ڈاکٹر علامہ اقبال، اوہ ڈاکٹر کتھے، انہاں نے کوئی ٹیکہ گولی تے نہیں نا کردے، روحاں دا علاج کردے نیں، اس واسطے انہاں نوں ڈاکٹر آکھیا گیا، ڈاکٹر علامہ اقبال۔ بے حد شکریہ۔ منت کی جگہ ظہیر بھائی آ چکے ہیں، احسان علی صاحب آکھدے پئے نیں جناب، بے حد شکریہ۔ جتنے کہ احباب میری براڈ تے آندے ہو، میری یوٹیوب فیملی ہو، اور ظہیر بھائی تہاڈا بے پناہ شکریہ، تسی علامہ اقبال دے شعر ضرور سینڈ کرو تاکہ اسی براڈ دا انہاں نوں حصہ بنا سکیے۔ میں پنجابی ویسے پروگرام پنجابی اگر، لو جی، منت کی کمی پوری ہو گئی۔ اچھا جناب، تسی اگر پنجابی دے کوئی شعر لکھ کے سینڈ کرو گے تاں مینوں زیادہ اچھے لگن گے، کیونکہ پنجابی براڈ ہے اور مینوں پنجابی جیہڑیاں نیں نا شاعری بہت زیادہ پسند ہے۔ تے علامہ اقبال دی شاعری مینوں بہت زیادہ پسند ہے اور میں سمجھنا کہ جیہڑے ساڈے ویور نیں، اوہ وی سلجھے ہوئے نیں، سمجھدار نیں، علامہ اقبال نوں سمجھ سکدے نیں، ورنہ علامہ اقبال نوں سمجھن واسطے علامہ دی ہی ضرورت ہوندی ہے۔ علامہ اقبال نوں سمجھن واسطے ہر عام فہم بندے دے واسطے روگ نہیں جو ہوندا۔ جی جی بالکل، بھائی جی آ چکے ہیں۔ احسان علی بھائی، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے ہو اور چنگا لگ رہیا ہے۔ مینوں چنگا لگ رہیا کہ تسی جناب براڈ تے آندے ہو، براڈ نوں چار چند لا دیندے ہو۔ احسان بھائی، عمان دی دسو، عمان دے حالات۔ سورج لکھ افلاک تے چمکدا رہے، لگدا نہیں سرکار دی تلی ورگا۔ مانگے فقیراں دعائیں اللہ۔ پہلے آپ اپنی صحت کا خیال رکھیں۔ بالکل جی، صحت الحمدللہ ٹھیک ہے۔ تے اوہ ہو جاندا ہوندا، انسان جو ہویا، انسان دے نال کدی کچھ وی ہو سکدا ہے، ایسی کوئی گل نہیں۔ بہرحال، میں دعا کرنا، یا پیارے مالکا، میرے کول کوئی ایسا دین دا کم لاؤ، مرن توں پہلے پہلے دین دا کم لاؤ، جنوں رہندی دنیا تیکر لوگ یاد رکھن۔ اور تسی، ایہہ تاں سوشل میڈیا گواہ ہے، کسے قسم دی کوئی بیہودہ ویڈیو بنا کے میں اپلوڈ نہیں کیتی، حالانکہ 2001 میں چینل تے اپلوڈ کر چکا اور 1000 دے لگ بھگ پنجابی وسیب تے وی اپلوڈ کر چکا۔ مانگے فقیر دعائیں اللہ، یار کی صورت ماشاءاللہ۔ بے حد شکریہ تہاڈا جناب۔ ایہہ براڈ تے زیرو نظر آ رہیا، حالانکہ تسی سارے مینوں میسج وی کر رہے ہو۔ بھائی صاحب ماشاءاللہ، اے اللہ پاک تہانوں سلامت رکھے اور دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ میرے کول جناب، اوہ آکھدے نیں نا، دلاں نوں راہ ہوندے نیں، تسی جیہدے بارے جس طریقے سوچو گے، جس طریقے گمان رکھو گے، اوہ بندہ تہاڈے متعلق اسے طریقے دا گمان رکھے گا۔ اور اج کل جیہڑی اس گئے گزری دنیا ہے، ایہدے وچ اگر کوئی اچھے بندے دا ساتھ مل جاوے تے جناب زندگی دا سفر آسان ہو جاندا ہے، اور اگر اچھے بندے دا ساتھ نہ ملے تے گویا اوہ بندہ جیہڑا دنیا تے آیا تے جیہا نہ ہی آیا۔ ہم سب براڈ پہ ہی ہیں۔ تہاڈا بے پناہ شکریہ۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور دن دو گنا تے رات چار گنا۔ جی جی بھائی جان، ہم براڈ پر ہی ہیں۔ احسان بھائی، تہاڈا بے پناہ شکریہ، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور تندرست رکھے۔ جیو پئے سیاستاں دے امبراں دے تارے ہو، لالچاں دے مارے ہو۔ جیو پئے سیاستاں دے امبراں دے تارے ہو، لالچاں دے مارے ہو۔ ڈاڈھا ایتھے ماڑے کول روٹی کھوہندا پیا اے، ایہہ کی ہوندا پیا اے؟ ڈاڈھا ایتھے ماڑے کول روٹی کھوہندا پیا اے، ایہہ کی ہوندا پیا اے؟ جناب محمد ظہیر عباس نے شعر بھیجیا اے، میں شامل کردا جاواں کہ عذاب دانش حاضر سے باخبر ہوں میں، کہ میں اس آگ میں ڈالا گیا ہوں مثل خلیل۔ بھائی واہ واہ واہ، کمال ہے، کمال است جی۔ عذاب دانش حاضر سے باخبر ہوں میں، کہ میں اس آگ میں ڈالا گیا ہوں۔ بھائی بہت اچھے جی، ہن اللہ کرے تے سمجھ آوے سانوں۔ کسے خبر کہ سفینے ڈوب چکی کتنے فقیہ اور صوفی اور شاعر کی ناخوش اندیش۔ جناب، ہن ویکھو نا، ہن تسی میری گل چھوٹی جہی ظہیر عباس سنو۔ آکھدے نیں وقت دی گل تے موسم دا پھل، ایہہ جناب دوویں ہی ٹھیک ہوندے نیں۔ تہاڈے جیہڑے شعر نیں بہت زیادہ قیمتی نیں، لیکن ہن انہاں دی پہنچ تیکر، انہاں دی گہرائی تیکر پہنچنا میرے رنگے کم از کم وس دے روگ نہیں ہے، میرے رنگا بندہ نہیں شاید پہنچ سکے گا۔ اک عام فہم جیہا ساڈا ایہہ براڈ ہوندی، عام فہم لوکاں دی براڈ ہوندی۔ ایتھے عام فہم لوگ آ کے جناب اوہ اپنی گفتگو کردے نیں۔ اگر تسی پنجابی یا کوئی احسن سلیس اردو اگر کوئی لکھو گے تے فیر سمجھ آ سکدی اے۔ حکیم و عارف اور صوفی تمام مست ظہور، کسے خبر کہ تجلی بہ عین مستوری۔ ہن ویکھو نا ایہدے وچ کتنے کتنے الفاظ یوز ہوئے نیں۔ میں عرب کو آئی ٹھنڈی ہوا، جہاں سے میرا وطن وہی ہے، میرا وطن وہی ہے۔ ایہدا ہن مینوں کوئی سمجھ نہیں جے آ رہی، تہانوں کسے نوں آ رہی ہوئے تے میننگ کر کے دس دینا جناب۔ کمال جوش و جنون میں رہا میں، گرم طواف، خدا کا شکر سلامت رہا حرم کا غلاف۔ تے جناب ظہیر بھائی، واہ واہ، واہ واہ، کمال ہے جناب تہاڈا، بے حد شکریہ۔ اے حافظ صاحب، تہانوں مزہ آ رہیا تے فیر تسی واہ واہ کرو، کیونکہ مزہ اودوں آنا جدوں سمجھ آنی۔ تے مینوں کچھ کچھ سمجھ آ رہی اے، ساری سمجھ نہیں آ رہی۔ پنجابی نوں میں بخوبی سمجھ سکنا، پنجابی میری مادری زبان ہے۔ علامہ اقبال کو سمجھنا کسی کسی کا کام ہے۔ بالکل جی، میں تہانوں پہلے دسیا بھئی علامہ اقبال نوں سمجھن واسطے علامہ دی ہی ضرورت ہے۔ علامہ اقبال نوں سمجھن واسطے علامہ دی ہی ضرورت ہے۔ اور اسی تے ایڈے کوئی علامہ نہیں ہے، کوئی عوامہ نہیں ہے۔ اور میں سمجھساں ظہیر بھائی، تہاڈا بے پناہ شکریہ ہے، تہانوں بڑا اچھا لگاؤ ہے اور تہاڈا انتخاب اچھا ہے، لیکن ایہنوں کوئی سمجھن والا وی تے ہووے نا۔ اک عام فہم جیہی براڈ ہوندی ہے، اس تے اتنا دانشوری دیاں اگر گلاں کرو گے تے جناب ایہہ براڈ والے ہنے ہی سوں جان گے، اول تے ایہناں نے اتھے کھلونا کوئی نہیں۔ اور وچوں اک دو بندے رکن گے وی جنہاں نوں سمجھ آ رہی ہے۔ تے ایہناں نوں سمجھن واسطے اتھے تے جیہڑے نیں نا علامہ، اوہ اک اک شعر تے بیٹھ کے کرید کردے نیں اور 1.5 مہینے بعد اوہ اس جناب نتیجے تے پہنچدے نیں کہ اوہناں نوں سمجھ کوئی نہیں آئی، کیونکہ علامہ اقبال نوں سمجھن واسطے علامہ اقبال دی ہی ضرورت پیش آندی۔ تے تہانوں سمجھ ایہدی یقیناً ہے، تسی پڑھے لکھے لوگ ہو، تہانوں ایہدی یقیناً سمجھ ہے۔ میں اک ان پڑھ جیہا بندہ واں۔ پنجابی نوں سمجھنا میرے واسطے، جتنی مشکل پنجابی لکھ کے بھیجو گے نا، اوہدا سمجھنا میرے واسطے، یا تے ایہنوں فیر پنجابی وچ کنورٹ کرو تاکہ باقی براڈ دے لوگ جیہڑے نیں اوہ وی سست نہ ہوون۔ اللہ ان کے درجات بلند فرمائے، بہت بڑے شاعر تھے، بہت بڑے۔ بالکل جی، علامہ اقبال صاحب جیہڑے نیں بہت بڑے شاعر نیں، لیکن اوہناں نوں سمجھنا وی تاں بہت بڑے دماغ دی ضرورت ہے نا، جیہڑا کہ میرے کول اتنا وڈا دماغ نہیں ہے۔ اور اللہ کرے تے سمجھ آ جاوے علامہ اقبال دی۔ اور اقبال بڑا اپدیشک ہے۔ میرے عرب کو اتنی ٹھنڈی ہوا جہاں سے، وہ میرا وطن ہے، وہ میرا وطن ہے۔ میرے عرب کو آئی ٹھنڈی ہوا جہاں سے، وہ میرا وطن ہے، وہ میرا وطن، وہ مطلب پاکستان ہے آکھن دی جی، عرب نوں جتھوں ٹھنڈی ہوا آئی، میرا وطن ہے۔ جناب، بے پناہ شکریہ جناب۔ ظہیر عباس صاحب، تسی بڑا کمال شعر بھیجیا وے۔ اور اقبال بڑا اپدیشک ہے، من باتوں میں موہ لیتا ہے، گفتار کا غازی بن تو گیا، کردار کا غازی بن نہ سکا۔ گفتار کا غازی بن تو گیا، کردار کا غازی بن نہ سکا۔ جناب محترم، بے پناہ شکریہ، تسی ساڈے آ کے ذوق دے وچ اضافہ کیتا۔ بھائی محمد ظہیر صاحب، بھائی محمد فیض طاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ حافظ ناصر صاحب، تسی کمال لوگ ہو۔ بھائی عباس بھٹی صاحب، احسان علی بھائی، محترمہ صغریٰ بتول صاحبہ وی پہنچ جاندیاں نیں۔ ان شاء اللہ تعالیٰ ہو سکدا کہ اوہ کسے مصروف ہوون، اپنے کسے کم وچ مصروف ہوون، اور میں جیہڑے مینوں شعراں دی سمجھ آندی، اوہدے وچ دو چار شعر میں وی پیش کردا۔ مینوں شعر اس دی سمجھ آندی کہ بھل میری سرکار کدی نہ کریا جے، انھے واہ اعتبار کدی نہ کریا جے، اور سیج وچھائیندا ہووے جیہڑا سینے دی، اوہدی کنڈ تے وار کدی نہ کریا جے۔ اور آخری ویلے گگے پیر نے آکھیا سی، سپاں تے اعتبار کدی نہ کریا جے۔ غلام علی ویلکم ہو گیا بابا جی، وعلیکم السلام۔ سپاں تے اعتبار۔ آپ پہلے آرام کریں، براڈ کل صبح کر لینا جی۔ میں بالکل صبح تو براڈ کرنی ہے، ہن وی براڈ دا میں اپنی the time پورا کر کے جانا ہے ان شاء اللہ تعالیٰ۔ اللہ پاک مہربانی فرمائے گا، اللہ پاک ساریاں نوں تندرستی عطا فرماوے، اوہناں دے صدقے مینوں وی۔ کیا بات ہے جناب، تہاڈی وی کیا بات ہے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ غلام علی، کیا حال چال ہے؟ جو پیلے پیلے دل بھیج رہے ہیں، پیلے پیلے دل بھیج رہے ہیں، دل کھٹا تاں نہیں ہو گیا تیرا؟ اچھا جناب، ساڈے کولوں کھٹے کھٹے دل بھیج رہے ہیں، مطلب دل کھٹا پے گیا تیرا ساڈے کولوں۔ ظہیر بھائی، درد اٹھتا ہے تو تصور میں آ جاتے ہیں وہ، خدا میرے درد کی عمر دراز کرے۔ بھائی واہ، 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 کمال است، کمال است، ظہیر عباس صاحب، کمال است۔ دوبارہ میں شعر پڑھدا جی، سمجھ کیسی آئی جناب، کمال شعر ہے۔ درد اٹھتا ہے تو تصور میں آ جاتے ہیں وہ، خدا جانے، خدا میرے درد کی عمر دراز کرے۔ درد اٹھتا ہے تو تصور میں آ جاتے ہیں وہ، خدا میرے درد کی عمر دراز کرے۔ بہت اچھا شعر ہے جناب، بڑا پسند آیا، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ میرے عرب ٹھنڈی ہوا جہاں سے، وہ میرا وطن ہے، میرا۔ بالکل جناب، غلام علی واہ واہ آکھدے پئے نیں جناب، تہاڈا بے پناہ شکریہ، تسی جناب داد عطا فرما رہے ہو۔ ایہہ جناب ظہیر صاحب نے شعر لکھ کے بھیجیا وے اور بڑی کمال شاعری جناب ہے، کمال اور لازوال۔ میرے کول اس ٹائم نا اک کلیات غالب وی میرے کول پیا، لیکن اوہنوں پڑھن دا نہ مقصد، صرف میرا مقصد ایہو ای ہے کہ سمجھ نہیں آنی۔ میں تہانوں وکھا سکنا واں، ایہہ میرے کول کلیات غالب ہے، ایہہ ویکھو۔ ایہہ جناب کلیات غالب ہے اور ایہدی سمجھ شاید گھٹ ہی آوے، کیونکہ جی منت آ گئی جی تشریف لے کے، آکھدی پئی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منت، کیا حال ہے انکل جی؟ منت، میں بالکل خیریت نال ہاں اور امید ہے کہ تسی وی خیریت نال ہوسو۔ کل دا براڈ تے تہاڈے چرچے ہو رہے نیں اور تسی تشریف لے کے اج آئیاں ہو۔ خیریت ہے؟ پاکستان وچ خیر ہے؟ اور میں دعا کردا رہیا کہ یا اللہ پورا گوجرانوالہ جیہڑا سلامت ہووے، کیونکہ اوتھے ساڈی نکی جیہی کاکی، چھوٹی جیہی بچی منت رہندی تے اوہ کیوٹ جیہی بچی، اور اسی تہانوں یاد کردے رہے، اج وی تہانوں اسی یاد کردے رہے۔ ایہہ کہاں کھانا شانا کھا لیا؟ بالکل جی، میں کھانا کھا لیا الحمدللہ۔ اور تسی دسو، تسی کھانا کھا کے آئے ہو؟ جو دل میں قیام کرتے ہیں، وہ نیندیں حرام کرتے ہیں۔ بھائی، کمال کردے ہو پئے جی، سوچن والی گل ہے۔ جو دل میں قیام کرتے ہیں، وہ نیندیں حرام کرتے ہیں۔ ظہیر بھائی، واہ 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 واہ، کمال ہے جناب، بالکل کمال ہے۔ منت کو کھانے کا بتائیں، آج کیا کھایا آپ نے؟ جی، میں اج کیا کھایا، ساڈی زبان وچ نہیں۔ جی، میں بھی ٹھیک ہوں۔ انکل جی تو آج بھی خوبصورت لگ رہے ہیں ابھی۔ عباس بھٹی صاحب، تہاڈا بے پناہ شکریہ، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ حافظ بھائی، اب کیا سوچنا؟ بالکل جی۔ اچھا جی، منت، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا انتظار ختم کیتا۔ سارے لوک تہاڈا انتظار کر، آہ کتی کدوں آ گئی؟ میں تاں آکھیا بھاویں منت دی بلی ایدوں کدوں نکل آئی۔ کیٹو آ گئی، میں تاں آکھیا بھاویں، لیکن اوہ تاں کوئی، جی، کیا لیا ہے؟ جی، کھا لیا ہے۔ بے حد شکریہ۔ منت، تہانوں نا صبح دا، صبح براڈ تے یاد کردے رہے، محمد فیاض عطاری صاحب، حافظ ناصر صاحب، اور ایہہ سارے لوک تہانوں جی، ساڈی چھوٹی جیہی بچی، کیوٹ جیہی بچی ہے، تے غلام علی احتجاج کر رہے نیں اوہ کر کے۔ منت دھی، ظہیر بھائی گئے۔ ظہیر بھائی کتھے نیں جناب؟ ظہیر بھائی، آؤ نا وچ میدان دے، تسی جانا نہیں کدے وی جناب۔ غلام علی اوہ کر کے احتجاج کردے پئے نیں۔ تہاڈا بے پناہ شکریہ، تسی براڈ تے آئے، براڈ نوں چار چن لگ گئے تہاڈے آون نال۔ حافظ ناصر صاحب، ماشاءاللہ، داڑھی مبارک بھائی کی چمک رہی ہے۔ جی، ایہہ چمک کی رہی کہ ساڈے کول تے بلب کوئی، میں ایہہ جیہڑی نا موبائل دا اگر میں تھوڑی جیہی لائٹ گھٹ کر دینا تے ایتھے اندھیرا ہو جانا۔ چلو چلو، منت کدھر چلی ہے جی؟ غلام علی بابا جی، جی جی، بسم اللہ کراں۔ مجھ سے پہلے احسان بھائی منت کو بار بار یاد کر رہے تھے۔ جی کون جی؟ میرے انتظار کیوں ہے ہو رہا تھا؟ جی، تہاڈا انتظار ہو رہیا سی کہ تسی ساڈی براڈ دے سب توں چھوٹے ہو اور چھوٹیاں نال شفقت، وڈیاں نال، وڈیاں دا ادب۔ انکل کو صبر کا پھل مل گیا بھائی جان۔ فیض بھائی، احسان بھائی، تہاڈا بے پناہ شکریہ۔ جناب، ساڈی کیوٹ جیہی منت بی بی، منت بی بی آئی ہے، اس واسطے خوشی ہو گئی جناب۔ میری کیٹو، کیٹو ہی نہیں انکل جی، ہور اوہ کی شے جی؟ کیٹو کی ہے؟ اوہ کیٹو دے بارے میں مینوں دس دینا جناب۔ اچھا فیاض صاحب، انتظار دی تہاڈیاں گھڑیاں ختم ہوئیاں، منت تشریف لے کے آ گئے نیں۔ بھائی نے 2 دن پہلے کلف لگائی، ابھی پھر وائٹ بال آ گئے ہیں۔ جی کوئی نہیں جی، وائٹ بال، میں بڈھا بندہ جو ہاں تے فیر کوئی مسئلہ نہیں۔ دوست کو دولت کی نگاہ سے مت دیکھو، وفا کرنے والے دوست اکثر غریب ہوتے ہیں۔ بالکل جناب، اسے طریقے ہی گل ہے۔ حافظ بھائی کچھ سوچو، احسان بھائی۔ جی حافظ صاحب، بے حد شکریہ۔ جن کے یار کمال ہوتے ہیں، لوگ دنیا میں بے مثال ہوتے ہیں۔ بالکل جی اسے طریقے۔ منت، میں ظہیر کو نہیں جانتی۔ بالکل جی، دوست بھی ملتے ہیں، محفل بھی جمتی رہتی ہے، ایک تم نہیں ہوتے تو ہر شے میں کمی ہوتی ہے۔ بے حد شکریہ تہاڈا، تسی آ کے اج براڈ نوں چار چن لا دتے تے تہاڈے شعر بہت زیادہ خوبصورت شعر نیں۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ منت تے ظہیر عباس، احسان بھائی تے محمد فیاض عطاری، عباس بھائی بھٹی صاحب۔ منت، ہم نے کب کہا کہ آپ ظہیر کو جانتی ہو؟ بالکل جی، انہاں نے تے نہیں آکھیا ظہیر نوں تسی جاندے ہو۔ بھائی فیاض، میری چپ۔ جناب، کسے نوں چپ پاؤندے ہی حافظ اڈو آئیں گی نا، چپ کر۔ آہندا جی، آہندا میری چپ۔ لگتا ہے ظہیر بھائی کا دل ٹوٹ گیا۔ بالکل جی، انہاں دا کیوں دل ٹٹے گا؟ ایڈیاں خوبصورت اوہ شعر لکھ کے بھیج رہے نیں، دل ٹٹن والے شعر تے نہیں نا بھیج رہے۔ خوبصورت۔ بھاویں چین تے بھاویں توں بے چینی لکھ۔ انکل جی، لو you. Ghulam Ali, love you to. Broad تے انکل انکل اک دن ہو جانی ہے، ویکھ لوے جی۔ میری وی چپ، ہک چپ تے سو سکھ۔ اچھا، بھاویں چین تے بھاویں بے چینی لکھ، میرے بارے جو لکھنا ہے چھیتی لکھ۔ بھاویں چین تے بھاویں بے چینی لکھ، میرے بارے جو لکھنا ای چھیتی لکھ۔ چھڈ دے لکھنا ورتے ہوئے قصے نوں، چھڈ دے لکھنا ورتے ہوئے قصے نوں، اپنے ولوں کوئی تحریر انوکھی لکھ، اپنے ولوں کوئی تحریر انوکھی لکھ۔ صبر دا کہنا ہے نہ بھنڈ حیاتی نوں، صبر دا کہنا ہے نہ بھنڈ حیاتی نوں، دل کہندا ہے ساری درد کہانی لکھ، دل کہندا ہے ساری درد کہانی لکھ۔ وہم گمان دی ماری ہوئی وستی وچ، وہم گمان دی ماری ہوئی وستی وچ، میرے کھاتے صدق یقین دی مستی لکھ، میرے کھاتے صدق یقین دی مستی لکھ۔ اور کوڑ کہانی لکھنے دا کی فائدہ اے، کوڑ کہانی لکھنے دا کی فائدہ اے، جیہڑی سطر وی لکھی جاوے سچی لکھ۔ کوڑ کہانی لکھنے دا کی فائدہ اے۔ ظہیر عباس نے اک شعر بھیجا، میں شامل کردا چلاں۔ دوست کو دولت کی نگاہ سے مت دیکھو۔ کی ڈگ پیا؟ میں اگے مسے بیٹھا تے اوہ کائی شے ڈگ وی پئی۔ دوست کو دولت کی نگاہ سے مت دیکھو، وفا کرنے والے دوست اکثر غریب ہوتے ہیں۔ بالکل جناب، اسے طریقے گل ہے۔ اور منت آکھدی پئی، حافظ بھائی میرے رشتہ ہو گیا ہے، میری انگیجمنٹ ہوئی ہے۔ اچھا جی، تہانوں مبارک ہووے جی، تہانوں ڈھیر ساری مبارک ہووے۔ فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی مسکرا رہے ہو اور میرے شعر تے جناب تسی توجہ نہیں دتی، تسی آپس دیاں گلاں چ لگ گئے۔ تھوڑی جہی شعر والی توجہ کرو، آپس وچ گلاں وی کرو۔ منت، پہلی پوری بات تو سن لو، حافظ بھائی کیا کہہ رہے ہیں۔ جناب، تسی آپس وچ لڑے تے نہیں کھڑے ہو؟ براڈ تے لڑیا نہ، خدا دا واسطہ نے، براڈ سنجی نہ کر جاویا۔ حافظ بھائی میری رشتہ ہو گیا ہے، میری انگیجمنٹ ہو گئی ہے۔ بالکل جی، تسی پچھلی براڈ دسیا سی کہ تہاڈی جیہڑی انگیجمنٹ ہے، ایہہ ہوئی ہے بہاؤالدین، منڈی بہاؤالدین۔ بالکل ایویں سی۔ منت، پہلے پوری بات سن لو، حافظ بھائی کی منگنا ہو گیا ہے منت کا۔ بالکل جی، بالکل اسے طریقے۔ منگنا نوں سددے نیں کہ منگنی سددے نیں؟ اچھا، بھاویں چین تے بھاویں بے چینی لکھ، میرے بارے جو لکھنا ای چھیتی لکھ۔ بہنا، میں انگیجمنٹ کا نہیں کہہ رہا تھا، بہن بھائی کا کہہ رہا تھا۔ اچھا، اچھا، اچھا۔ منگنے کا پتہ نہیں ہے فیاض بھائی، اب پوچھ لیں۔ منت، تہاڈا بے پناہ شکریہ۔ مجھے کسی کے ساتھ کوئی رشتہ نہیں بنانا، مجھے کسی کے ساتھ کوئی رشتہ نہیں بنانا۔ تے منت، میرے نال فیر کیویں رشتہ داری گڈی بیٹھے ہو؟ میرے نال وی نہیں بنانا رشتہ؟ ایہہ وی ضرور لکھ کے سینڈ کر دینا۔ اپنا کی رشتہ ہے ویسے، ایہہ وی لکھ کے۔ مینوں تسی انکل ہن تھوڑی دیر پہلے آکھیا، ہن تسی اپنی گل توں مکر گئے ہو کہ مینوں کسے نال کوئی رشتہ نہیں بنانا۔ ہن ایتھے انکل دا دل ٹٹنا اے سدھا سدھا۔ جی فیض عطاری صاحب، چلو ہم سب مل کر منت کی شادی میں جائیں گے۔ بالکل جناب، اگر انہاں نے بلایا تے ضرور جاواں گے، لیکن اوہ تے رشتے توں ہی مکریاں کھلوتیاں بھئی رشتہ رکھنا کوئی۔ دوستی تو عام سی ہے لیکن اے دوست، دوست ملتے بھی نصیب سے ہیں۔ بالکل جی، ایسے طریقے گل اے، تسی بڑا سوہنا لکھیا۔ بہن مبارک ہو، آل the best. کیا بات ہے حافظ جناب۔ سب سے پہلے تو انکل بھائی جائیں گے جی، مینوں انہاں نے بلایا تو میں ضرور چلا جانا جناب۔ منت اک کیوٹ جیہی بچی اے اور اوہدی اتنی جلدی شادی ہو رہی اے تے بڑی خوشی دی گل اے کہ پاکستان دے وچ تے شادیاں دا جیہڑا رواج اوہ بڑا لیٹ اے، لیکن منت دی بڑی سانجھرے ہو رہی شادی۔ کی آکھدے چلے گئے او؟ کوئی بات نہیں ہے، دل ویلڈ کروا لینا۔ کوئی گل نہیں جناب، دل ویلڈ پہلاں کروا لینا۔ اللہ دتہ آکھدا پیا۔ اللہ دتہ، میری دل اے کہ تسی تاں آخرکار مستری ہو، ایہنوں قبضے نہیں لگ سکدے۔ احسان بھائی، پاکستان آنے کی تیاری کرو منت کی شادی میں آنے کے لیے۔ جی جی بالکل، بھائی جان، فیاض بھائی، ہا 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 ہا۔ جناب، ایہدے چ ہن تسی ہسن والی کیہڑی گل اے؟ تساں میرا شعر تاں سنیا ہی نہیں۔ منت کتھے چلی گئی اے؟ منت، آ نا وچ میدان دے۔ اچھا جی، جی جی جی، میں حاضر ہوں بھائی جان۔ احسان بھائی، بے حد شکریہ۔ ساجھرے صبح صبح صبح، بالکل جناب۔ سانجھرے، صبح صبح سانجھرے، بالکل جناب، ایسے طریقے۔ جناب، ہن میں پڑھاں کہ تسی اجے تکر کوئی، اچھا، قبضے نہیں لگتے دو قطرے ایلفی ڈال۔ توں اللہ دتے کہ دے ڈاکٹر وی رہیا ایں تے پھٹاں نوں سینا ایں لا کے سلیشن، تے داتریاں نال کرنا ایں ملک دے آپریشن۔ تے اوہ تینوں ایلفی یاد رہ گئی جناب۔ لا دیو، ایلفی لا دیو جناب۔ ٹھیک ہے بھائی، آپ بھی بات کرو بھائی، آپ بھی بات کرو۔ میں جناب تہاڈی سن رہیا گل، میں کہ تسی جیہڑے نا، تسی اپنی اپنی پہلے گل کرو، میں فیر کئی وچ اپنی گل کرنا۔ میں اک بڑی اچھی تے بڑی اچھی غزل پڑھنا چاہ رہیا سوں، اس واسطے۔ جی جی، میں حاضر ہوں بھائی جان، کیا گفٹ چاہیے، میں لے کے آؤں گا۔ جناب احسان آکھدے پئے نیں کہ گفٹ کی چاہیدا اے منت نوں۔ منت کتے چلی گئی اے نا؟ آ نا وچ سامنے، کوئی میسج تے دے، اپنے ہون دا احساس تے دیوا۔ فیاض علی صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ بھاویں چین تے بھاویں بے چینی لکھ، بھاویں چین تے بھاویں توں بے چینی لکھ، میرے بارے جو لکھنا ای چھیتی لکھ۔ میرے بارے جو لکھنا ای بھائی، آج کل لیڈیز ٹانکا آیا، لیڈیز ٹانکا آیا۔ جیویں دل نے جناب لکھو۔ بھاویں چین تے بھاویں توں بے چینی لکھ، میرے بارے جو لکھنا ای چھیتی لکھ۔ چھڈ دے لکھنا ورتے ہوئے قصے نوں، اپنے ولوں کوئی تحریر انوکھی لکھ۔ صبر دا کہنا اے نہ بھنڈ حیاتی نوں، دل کہندا اے ساری درد کہانی لکھ۔ وہم گمان دی ماری ہوئی دوستی وچ، وہم گمان دی ماری ہوئی دوستی وچ، میرے کھاتے صدق یقین دی مستی لکھ۔ میرے کھاتے صدق یقین دی مستی لکھ۔ اور کوڑ کہانی لکھن دا کی فائدہ اے، کوڑ کہانی لکھن دا کی فائدہ اے؟ جیہڑی سطر وی لکھی جاوے سچی لکھ، جیہڑی سطر وی لکھی جاوے سچی لکھ۔ اور ہیرے موتی سونا چاندی کجھ وی اے، ہیرے موتی سونا چاندی کجھ وی اے، ہر شے نالوں مہنگی دیس دی مٹی لکھ۔ ہیرے موتی سونا چاندی جو کجھ وی اے، ہیرے موتی سونا چاندی کجھ وی اے، ہر شے نالوں مہنگی دیس دی مٹی لکھ۔ طالب جگ بیتی اے کافی لکھی گئی، ویل ملے تاں ہن اپنی ہڈ بیتی لکھ۔ ویل ملے تاں ہن اپنی ہڈ بیتی لکھ۔ جاوید اقبال آئے نیں جناب، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے تہاڈا۔ بے پناہ شکریہ، تسی جناب آئے۔ سب مل کر نعرہ لگاؤ، ہمارے پیر صاحب زندہ باد۔ جناب حافظ ناصر صاحب، فیاض بھائی کمال است، کیا مطلب ہے، واہ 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 واہ۔ جناب، واہ جی واہ۔ جناب، تسی داد دے رہے ہو، کیا بات ہے، کیا بات ہے۔ حسان بھائی، تہاڈا بے پناہ شکریہ، تسی جناب داد نال نوازیا اور تسی یقیناً محظوظ ہوئے ہووو گے۔ ایہہ بڑی وڈی ہستی دا میں لکھیا ہویا کلام تہانوں سنایا وے، حضرت بابا طالب حسین جتوئی رحمۃ اللہ علیہ دا لکھیا، اور اس تے واہ واہ بندی وی ہے جناب بھائیا۔ اگلا شعر سنسیں تے مزید کمال دا ہے۔ اور سارے مطلب فیاض ہی بتائے۔ جناب، تیرے بھانے بہار اے بھائیا، ہمارے انکل زندہ باد۔ ہمارے انکل، احسان بھائی، انکل انکل کر کے تسی اک دن نا ایتھے انکل انکل ہونی اے۔ حالانکہ میں بالکل انکل ہاں، بابا ہاں میں، بابے نوں تسی انکل بنا چھڈیا جناب۔ صاحب، مل کر بتاؤ کیا مطلب ہے کمال است کا؟ اچھا جناب، تیرے بھانے، جاوید اقبال واہ جی آکھدے پئے نیں، تیرے بھانے بہار اے بھائیا، سانوں ایہہ گلزار اے بھائیا۔ تیرے بھانے انکل جی آپ جوان ہو۔ نہیں جی، میں کتھے جوان ہاں جی، میں تے بابا ہاں۔ ہاں جی، اوہ مینوں ممکن نہیں اتفاق اساڈا ظالم رشوت خوراں نال، گلاں دے پھٹ مل نہیں سکدے کدی وی مرہم ٹکوراں نال۔ اور میرے دیس دے راکھے انج دے، میرے کول مثال نہیں کوئی، کھڑیا مال کی لبھنا ایتھے، کتی رل گئی چوراں نال۔ اور بڈھا ڈھگا سنگھ وڈھایاں ووہڑ کدی نہیں بنیا، 90 سال the make up کر کے بابا رلدا چھوہراں نال۔ ممکن نہیں اتفاق اساڈا ظالم رشوت خوراں نال، گلاں دے پھٹ مل نہیں سکدے کدی وی مرہم ٹکوراں نال۔ جاوید اقبال، بہت شکریہ۔ انکل بس منت کے ہیں۔ جی میں منت دا انکل ہاں جی، بالکل۔ منت بچی اے اور میں اوہناں دا انکل ہاں۔ بے حد شکریہ جی تہاڈا، تسی ساڈی براڈ تے آ کے تے جناب ساڈا مان بندے ہو۔ اور کافی ساریاں گلاں باتاں ہو گئیاں تہاڈے نال۔ احسان بھائی، واہ واہ بابا جی واہ۔ عباس بھٹی صاحب، بے حد شکریہ جناب تہاڈا، بابا کہن نال مینوں بڑا سرور ملدا جناب۔ تیرے بھانے بہار اے بھائیا، انکل ساڈا شیر اے، ساڈا شیر اے، باقی سب ہیر پھیر اے۔ واہ جی واہ، کیا بات اے حافظ صاحب، چک دیو کم نوں، کم نوں۔ اجے تائیں تو پرویز سومرا نہیں آیا، تینوں ہنے ہور ہی نہیں بہن دینا مینوں۔ اچھا، تیرے بھانے بہار اے بھائیا، سانوں ایہہ گلزار اے بھائیا، اپنے جمن دے توں سانوں ایہدے نال پیار اے بھائیا۔ اپنے جمن دے توں سانوں ایہدے نال پیار اے بھائیا۔ میتھوں پچھیں تاں ایہہ مٹی ساڈا ہار سنگار اے بھائیا۔ میتھوں پچھیں تاں ایہہ مٹی ساڈا ہار سنگار اے بھائیا۔ ایہدے نال اے پیار اسانوں، پھل اے بھاویں خار اے بھائیا۔ ایہدے نال پیار اے سانوں، پھل اے بھاویں خار اے بھائیا۔ اور ایہدے نال نیں باغ بغیچے، ایہدے نال نیں باغ بغیچے، ایہدے نال بہار اے بھائیا۔ ایہہ کرزائی اے بھاویں جیڈا لمبردار اے بھائیا۔ جیہڑے پاسے ٹورے سانوں ایہدے ہتھ مہار اے بھائیا۔ جیہڑا ایہدا منکر ہووے اوہنوں رب دی مار اے بھائیا۔ جے طالب ایہہ جند وی منگے، ساڈا کی انکار اے بھائیا۔ کیوں بھائیا؟ احسان بھائیا، واہ جی واہ۔ جناب اللہ دتہ بھائی، تہاڈا بے پناہ شکریہ۔ کل دی براڈ، ہو سکدا صبح دی براڈ 8 وجے دی اللہ دتہ صاحب تہاڈے نال اکٹھی ہووے۔ تسی ضرور تشریف لے کے آنا، گلاں باتاں ہون گیاں رسماں دیاں، رواجاں دیاں، کوئی ڈٹھے ان ڈٹھے خواباں دی۔ صبح بخیر کہواں گے جناب دوستاں نوں۔ حافظ ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے جناب ساڈی سبب بنے جناب، کامیابی دا سبب بنے۔ بھائی محمد فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ اوہدیاں گلاں دے وچ رتی اثر کوئی نہیں، تاں ہی تے اوہدا کسے نوں خوف تے ڈر کوئی نہیں۔ کی اڈاری اڈ سکدا اے اوہ کرماں ماریا، کی اڈاری اڈ سکدا اے اوہ کرماں ماریا۔ بوٹ ورگے جیندے پنڈے اتے کوئی پر کوئی نہیں۔ جناب، بے حد شکریہ حافظ صاحب، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ میں گھنٹہ پورا کر ہی جانا جناب، روندے ڈبیندے۔ میری طبیعت تھوڑی جیہی نہیں صحیح ہے، تے اس واسطے میں براڈ تے بڑا بے دلیلی نال آیا کہ میں آکھیا بھئی ہو سکدا گل بات نہ ہووے، لیکن تہاڈے آون نال جناب طبیعت الحمدللہ بحال ہو گئی۔ کمال است، تسی جناب کمال است ہو اور تسی لازوال است ہو۔ ویلے دی ایہہ اپنی چال اے پہلے دن توں۔ توجہ کرنی شعر تے، میں جناب توجہ دا طالب ہاں۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ تشریف لے کے آ گئی ہیں۔ آکھدیاں پئیاں، السلام علیکم بھائی جان، کیسے ہیں آپ؟ خیریت سے؟ اللہ پاک آپ کو سلامت رکھے۔ جی میں، میری پیاری بہن، الحمدللہ ٹھیک ٹھاک ہاں اور خیریت نال ہاں۔ سارے جتنے وی لوگ اپنی یوٹیوب فیملی دے نیں، سارے تہانوں پچھ رہے ہن کہ محترمہ صغریٰ بتول صاحبہ آج کیوں نہیں آئیاں؟ آپ اب آرام بھی کر لیں۔ بالکل جناب، آرام وی میں کرنا ہے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ بھی کیوں نہیں آئیاں؟ تے جناب انہاں نوں تسی خود ہی جواب دیو کہ تہاڈی کی مصروفیت ہے اور تسی براڈ تے کیوں نہیں آ رہیاں مسلسل 2-4 دن توں؟ کیا بات بھائی جان، کیا بات؟ اگر کوئی مصروفیت ہے تو کوئی مسئلہ، براڈ تے آون دا کوئی مسئلہ نہیں اگر تسی نہیں وی آ سکدے، لیکن سانوں ایہدی وجہ ضرور دس دینا، کیونکہ سانوں تہاڈا انتظار ہوندا ہے۔ اسی تھوڑی دیر پہلے محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈی ذکر خیر ہو رہیا سی کہ باجی نوں پتہ نہیں کوئی مطلب کم ہے یا کہ انہاں نے گھر شفٹ کیتا سی، ایہدی وجہ توں شاید نہیں براڈ تے آؤندیاں۔ باجی آج کل کہاں گم ہیں آپ؟ پچھ لوو جی، فیاض عطاری صاحب تہانوں پچھ رہے نیں کہ باجی اج کل کتھے گم نیں، اور باقی یوٹیوب دی فیملی we تہانوں دل دی اتھاہ گہرائی نال یاد کر رہی اے۔ انکل جی آپ آرام کر لیں گے، کچھ نہیں ہوتا۔ بالکل جناب، میں آرام کر لواں گا جی۔ حافظ ناصر صاحب، دل آلا حافظ ناصر، میں انکل صرف منت دا انکل ہاں۔ کیوں بھائیا، توں تے میرا بھائی ہے جناب، میں تے انکل توں جناب ہاں، میرے تسی انکل چھیڑ نہ بنا لویا۔ چٹی داڑھی کوئی نہیں ہوئی جناب، کالی ہی ہے داڑھی، لیکن جگہ چینج ہون دی وجہ توں اتھے ایہہ موبائل دی جیہڑی برائٹنس ہے بہت زیادہ ہے۔ ویلے دی اپنی چال ہے پہلے دن توں، ویر ہوا دا دیوے نال ہے پہلے دن توں۔ معذرت بھائی، جناب میں حاضر ہاں جناب، میں حاضر جناب۔ حافظ صاحب، تسی جیویں وی یاد فرماؤ تے میں تاں اسے طریقے حاضر ہاں۔ بابا کہہ لوو جناب تسی، اوہ زیادہ بہتر ہے۔ حافظ، آواز دسیا جی، آواز ٹھیک آ رہی ہے؟ میں انکل وہ منت کے ہیں، بالکل جناب۔ جس طریقے کہ میری پیاری بہن ہے محترمہ صغریٰ بتول صاحبہ، بھائی جب سے یہ گھر چینج کیا ہے، گھر میں الجھا ہوا ہے اور دماغ بھی الجھا ہوا ہے، ابھی تک کوئی سیٹنگ نہیں ہوئی، اس لیے ٹائم نہیں ملتا۔ کوئی گل نہیں میری پیاری بہن، اسی تہاڈے کول تے اگر ہوندے نا محترمہ صغریٰ بتول صاحبہ، تے اسی تہاڈے نال ضرور ہیلپ کردے، لیکن اللہ کرے کہ سانوں کدی چانس مل جاوے، کوئی میرا سبب بن جاوے مدینہ پاک آون دا، مکہ پاک آون دا کوئی سبب بن جاوے، تے میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ وی اوتھے نیں، تہاڈی زیارت دا وی سانوں موقع ملے گا۔ بے حد شکریہ۔ اگر تہاڈے اسی بالکل اڑوس پڑوس وچ ہوندے تاں ضرور اسی تہاڈی ضرور ہیلپ کردے۔ ہن اسی تہاڈے کس طریقے کم آ سکنے آں، تسی سانوں دس سکدے ہو کمنٹ باکس وچ۔ جی جی، آواز ٹھیک آ رہی ہے۔ پہلے ویلے دی ایہہ اپنی چال ہے پہلے دن توں، ویر ہوا دا دیوے نال ہے پہلے دن توں، اور سچائی دی قسمت وچ عروج رہیا ہے، سچائی دی قسمت وچ عروج رہیا ہے، جھوٹ دے لیکھاں وچ زوال ہے پہلے دن توں، جھوٹ دے لیکھاں وچ زوال ہے پہلے دن توں۔ اور بھلیا لوکا اپنا پیر سنبھال کے رکھیں، بھلیا لوکا اپنا پیر سنبھال کے رکھیں، حرص دا مٹی ورگا جال ہے پہلے دن توں، حرص دا مٹی ورگا جال ہے پہلے دن توں۔ اور رب اوہنوں وی پیار وفا دی دولت بخشے، رب اوہنوں وی پیار وفا دی دولت بخشے، ساڈا دل تاں مالا مال ہے پہلے دن توں، ساڈا دل تاں مالا مال ہے پہلے دن توں۔ بہناں پاکستان میں ہوتی تو ہم گھر کی سیٹنگ کروا دیتے۔ بالکل جی، حافظ ناصر صاحب وی اپنے دل دی آواز تہاڈے تک پہنچا رہے نیں۔ محترمہ صغریٰ بتول صاحبہ اگر چلیاں نہیں گئیاں تاں انہاں دا جواب ضرور دے کے جانا۔ حافظ صاحب فرما رہے نیں کہ میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ اگر پاکستان وچ ہوندیاں تے اسی ضرور انہاں دا ہتھ بٹا دینا سی۔ اچھا جناب، میں کہہ رہیا سی، جیو ہزاراں سال بھائی صاحب، تسی وی ہزاراں سال جیو۔ رب اوہنوں وی پیار وفا دی دولت بخشے، ساڈا دل تاں مالا مال ہے پہلے دن توں۔ اور ڈر وی کی اے نفرت دے ہتھیاراں کولوں، ساڈے ہتھیں پیار دی ڈھال ہے پہلے دن توں، ساڈے ہتھیں پیار دی ڈھال ہے پہلے دن توں۔ ساڈے نال سی جمے عمراں دے جگراتے، ساڈے نال سی جمے عمراں دے جگراتے، رنگ اکھاں دا لال ہے پہلے دن توں، رنگ اکھاں دا تاہیوں لال ہے پہلے دن توں۔ اور سوہنے سائیاں دا احسان ہے ساڈے اتے، سوہنے سائیاں دا احسان ہے ساڈے اتے، ساڈی قسمت رزق حلال ہے پہلے دن توں، ساڈی قسمت رزق حلال ہے پہلے دن توں۔ طالب ایتھے جیہڑا کرسی اوہو بھرسی، دنیا دی مشہور مثال ہے پہلے دن توں، دنیا دی مشہور مثال ہے پہلے دن توں۔ بے حد شکریہ جناب تہاڈا، بھائی محمد احسان صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی جناب براڈ تے آئے، ساڈا مان ودھایا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے۔ اج جناب میں بے دلیلی نال براڈ شروع کیتی ہے کہ جناب کوئی دل وی نہیں کر رہیا، لیکن تہاڈے آ کے اور اتنیاں گلاں کرن نال جناب طبیعت وی حشاش بشاش۔ یقین جانو میں ہن بالکل اس ٹائم ٹھیک بیٹھا جے، میری سارا دن طبیعت بوجھل رہی ہے۔ ہم کارپینٹر تو شفٹنگ کروانے کے ماہر ہوتے ہیں۔ بالکل جناب حافظ ناصر صاحب، ایہہ جیہڑے نیں کار پینٹر پینٹ کردے نیں، تے ایہہ سامان نوں ادل بدل کرن دے بڑے جیہڑے نیں ایہہ ماہر نیں۔ جناب، بے حد شکریہ تہاڈا حافظ ناصر صاحب، اللہ پاک تہانوں عظیم الشان عزتاں نال نوازے۔ بھائی محمد فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ، میں تہاڈے مقروض ہاں جناب، تہاڈیاں مہربانیاں نیں، تسی براڈ تے تشریف لے کے آؤندے ہو اور بڑا چنگا لگدا ہے۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور دن دو گنا۔ میں اک ہور وی غزل شامل کر کے اس توں بعد اجازت لینا فیر۔ کی بھلا دیواں گا، کی بھلا دیواں گا اوہنوں میں حیاتی، کی بھلا دیواں گا اوہنوں میں حیاتی دا حساب، مینوں تے اوکھا اے دو ڈنگاں دی روٹی دا حساب۔ مینوں تے اوکھا اے دو ڈنگاں دی روٹی دا حساب۔ کجھ ارادے بے نتیجہ، کجھ ادھورے خواب سن۔ کجھ ارادے بے نتیجہ، کجھ ادھورے خواب سن۔ ویکھیا اے کر کے میں سارا جوانی دا حساب۔ ویکھیا اے میں کر کے سارا جوانی دا حساب۔ سوچنا واں میں تے مر جاواں گا اوسے پیر تے۔ سوچنا واں میں تے مر جاواں گا اوسے پیر تے۔ منگ لیا جے اوس میتھوں دانے پانی دا حساب۔ منگ لیا جے اوس میتھوں دانے پانی دا حساب۔ ایہہ نخسمی چیز تے نہیں ہوش کر، کجھ دھیان کر۔ ایہہ نخسمی چیز تے نہیں ہوش کر، کجھ دھیان کر۔ سائیں نے لینا اے تیتھوں پانی پانی دا حساب۔ سائیں نے لینا اے تیتھوں پائی پائی دا حساب۔ سائیں نے لینا اے۔ کی بہانے موسماں دے بھالنا اے کملیا، کی بہانے موسماں دے بھالنا اے کملیا۔ اوس توں مخفی نہیں اے سردی گرمی دا حساب۔ اوس توں مخفی نہیں اے سردی گرمی دا حساب۔ توں جے سرداری دا ہیں شوقین تاں ایہہ سوچ لے۔ توں جے سرداری دا ہیں شوقین تے ایہہ سوچ لے۔ دینا پے جاوے گا تینوں ساری نگری دا حساب۔ دینا پے جاوے گا تینوں ساری نگری دا حساب۔ ہے میری جھولی دے وچ بس شرم ساری عمر دی۔ بھل گیا مینوں میری ساہواں دی پونجی دا حساب۔ بھل گیا مینوں میری ساہواں دی پونجی دا حساب۔ میں کیویں مناں بھلا طالب تیرے اس علم نوں؟ میں کیویں مناں بھلا طالب تیرے اس علم نوں؟ جے سمجھ آوے نہ تینوں اپنی ہستی دا حساب۔ جے سمجھ نہ آوے تینوں اپنی ہستی دا حساب۔ بے حد شکریہ جناب۔ لکڑی کا کام، دروازے، کچن، الماری وغیرہ سب۔ بالکل جناب، بے حد شکریہ جناب۔ حافظ صاحب جیہڑا کم کردے نیں، عمارتی جناب کم کردے نیں، ایہہ کچن دا، الماری دا اور ایہہ لکڑیاں دا جناب، جیہڑا وی کوئی لکڑ دا کم ہوندا اے، ایہہ کردے نیں۔ بے پناہ شکریہ جناب، ساڈی براڈ تے آ کے ایہناں نے چار چن لائے۔ میں بڑا شکر گزار ہاں حافظ ناصر صاحب۔ براڈ دا ویلا ہو رہیا ختم۔ ان شاء اللہ تعالیٰ صبح 8 وجے میں دوبارہ براڈ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو جاواں گا۔ اور میں شکر گزار ہاں بھائی محمد احسان صاحب دا، جنہاں نے براڈ تے آ کے جناب ساڈا مان ودھایا۔ بھائی محمد فیاض عطاری صاحب، حافظ ناصر صاحب اور منت کاکی اور ظہیر عباس، جاوید اقبال صاحب، محترمہ صغریٰ بتول صاحبہ، محمد عباس بھٹی صاحب اور دیگر احباب جتنے کوئی ساڈی جناب براڈ تے آئے، اللہ پاک تہانوں، نہیں، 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 نہیں۔ کی آکھدے پئے او حافظ صاحب؟ نہیں، نہیں، کی ہو گیا جناب؟ انکل جی۔ اچھا جناب، انکل جی میں حاضر ہاں۔ حافظ دل والا۔ میں حاضر جناب۔ اے انکل جی، میں حاضر جناب، میں تہاڈے نال جناب حاضر ہاں۔ جناب، منت ناراض ہو گئی ہے کیونکہ اس کے انکل نے منت کو جن بھوت کی کہانی نہیں سنائی۔ بالکل جناب، جن بھوت دی کہانیاں چنگیاں نہیں ہوندیاں۔ جن بھوت دی کہانی تے میں سنا دیواں تہانوں۔ جناں بھوتاں دی مینوں کہانیاں بڑیاں یاد نیں۔ منت کے انکل جی، بالکل جناب، میں منت دا انکل ہاں، تہاڈا میں انکل نہیں ہاں۔ تے منت نوں تسی پہلے مس کر رہے سی، جیویں ہی اوہ آئی ہے تے سارے تسی کہن لگ گئے، "منت میری ہے، منت میری ہے۔" تے منت ویکھ لو چلی گئی ناراض ہو کے۔ اس واسطے تسی جیہڑی براڈ تے تشریف لے کے آؤندے، ریسپیکٹ دتی کرو نا، تاکہ اوہ اگلا بندہ براڈ تے رکے کچھ چند منٹ، کچھ چند گھنٹے۔ تے منت اچھی بچی ہے منت۔ اللہ پاک اوہنوں سلامت رکھے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈا بے پناہ شکریہ۔ تسی، آپ ہمارے تو انکل تو منت کے ہیں۔ بالکل جی، میں انکل بھائی احتجاج کر کے کریں گے پھر۔ بالکل جناب، میں او کر کے احتجاج، چنگا بھئی سانوں او تے لایا یار حکومت پاکستان دے۔ دل والے آپ ہو بھائی۔ جناب، تسی دل والے ہو جناب۔ اچھا جناب، سانوں ایہہ چنگی سانوں نہیں مت دے گیا ساڈا وزیر اعظم۔ ایتھے بچے دی گل نہ منی، او او کرنی شروع کر دیندا۔ چنگا احتجاج، ہم نے تو کہا ہی نہیں کہ منت ہماری ہے۔ بالکل جی، تسی کہہ وی نہیں سکدے کہ منت تہاڈی ہے۔ جناب، احتجاج ہو رہیا جناب روٹی پانی دا۔ سانوں چنگا اس بھئی بادشاہ نے سانوں او تے لایا۔ ٹک ٹاک تے جیہڑی ویڈیو ویکھو، او آ رہیا، نہ کوئی گل کرن والی۔ چنگے پاسے ٹر پئے، کیہڑے پاسے ٹر پئے ہو جناب؟ جناب، سارے احتجاج کر رہے نیں میری براڈ تے، براڈ بند نہ کرن دا احتجاج۔ کیہدا احتجاج؟ میں تہاڈا احتجاج منن واسطے تیار ہاں۔ جتھے دل نہیں بھرنا دے کے، اوتھے دل کی کرنا دے کے، عشق نبی وچ مٹ جا سجنا، جینا لیلیٰ مرنا دے کے، درِ حبیب دے اتوں جس دے، دم تینوں آن اٹھاون شرطے، ناصر شاہ نہ ہلیں اوتھوں، بہہ جاویں توں دھرنا دے کے۔ جی بھائی صاحب جانا نہیں۔ بالکل جی، میں نہیں جانا، منت مراد کی ہے۔ اچھا جناب، میں بالکل نہیں جاندا، ایتھے ہی ہاں۔ میں کتھے جانا جناب چھڈ کے وچ میدان تے؟ اچھا حافظ صاحب، اللہ پاک سانوں سلامت رکھے، ورنہ او حافظ ناظر صاحب، تہاڈا احتجاج جیہڑا ہے، ایہہ جائز مناسب ہونا چاہیدا جناب۔ ایڈا سخت احتجاج تے بادشاہاں دے خلاف ہے، تاں بادشاہاں نے تھیوری دتی کہ جناب اگر کوئی احتجاج کرنا ہووے تاں او کرو، تسی میرے خلاف احتجاج کرو گے۔ ایہہ تاں جیہڑا احتجاج ہے، ایہہ تاں بادشاہ نہیں وی برداشت کر سکدے، میں کیویں کر سکنا واں؟ اے جناب، بھائی صاحب جانا نہیں ورنہ او۔ جناب، تسی احتجاج زیادہ کر رہے ہو۔ منت تو احسان بھائی کی ہے کاکی۔ اچھا جناب، تسی اوہنوں چھڈ ہی دیو، اوہ بیچاری چلی گئی تہاڈی نا، تے سانوں اوہنوں اک دو منٹ ٹکن نہیں دتا۔ مینوں کوئی اوہناں دی دل دی گل تاں سنن دیو، اوہ آکھدے کی نیں ایتھے براڈ تے۔ وہ جو آندے نیں براڈ تے، آپ نے کہا نا کہ میں براڈ بند کر کے جا رہا ہوں، اس لیے ہم احتجاج کر رہے ہیں۔ احتجاج، احسان بھائی، تہانوں ایہہ احتجاج ساڈے واسطے، پاکستانیاں واسطے ہے۔ تسی عمان توں بہہ کے جناب اس احتجاج نوں اتنا پسند آیا جناب، بیرون ملک والے وی اس نوں، جیہڑے بیرون ملک وچ لوک کم کر رہے نیں پاکستانی، اوہ وی جناب ایہنوں فالو کر رہے نیں۔ ہمارے لیے آپ بادشاہ ہو دلوں کے۔ جناب حافظ ناصر صاحب، تہاڈا بے پناہ شکریہ، اللہ پاک تہانوں سلامت رکھے اور تسی جناب دلاں دے بادشاہ ہو اور تسی ساڈے نال، ساڈا دل تے جناب تہاڈے لئی ہمیشہ رہندا ہے اور دل دے وچ جناب تسی ہی ہو، یقین جانو، کدی دل کرے تے جناب پھول کے ویکھ لینا۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھیندے ہو۔ پیاری بہنا، بات مان جانا مراد ہونا ہے، بات نہ ماننا نامراد ہوتا ہے۔ بالکل جناب۔ حافظ بھائی، آج ہماری طرف سے پیر صاحب کو چھٹی ملنی چاہیے کیونکہ ان کی طبیعت ٹھیک نہیں ہے۔ احسان بھائی بھی پاکستانی، بالکل جو پاکستانی ہیں، لیکن ہن جیہڑے ملک وچ رہ رہے نیں، انہاں دے رول جیہڑے انہاں نوں فالو کرن۔ ایہہ پاکستانیاں واسطے او ہے، ہیں جی۔ عمان توں جدوں واپس آون تے جناب ایہہ رپورٹ تے آندیاں ہی او شروع کر دیون، قابل قبول ہے۔ باہر انہاں نے او کرنی تے جناب ایہہ قابل قبول نہیں۔ جی جی بھائی جان، میں پاکستانی ہوں جناب، الحمدللہ پاکستانی ہیں اسی تے سانوں پاکستانی ہون تے بڑا فخر ہے۔ اور پاکستانی دے وچ ہر کم احسن انداز نال کیتا جاندا ہے جناب۔ جیہڑا وی ایتھے میرے دیش وچ کی نہیں ہوندا، ایتھے ڈھیر عبادت ہوندی، رسے گیر قیادت ہوندی۔ جناب، ایتھے سارا کچھ ہوندا ہے۔ اور تسی اوہ تھانے والا تاں سن ہی لیا واقعہ کہ تھانے دے اندر وی محفوظ اگر ملزم نہیں نیں تے انصاف کتھوں انہاں نوں ملنا بیچاریاں نوں؟ باقی پاکستانی ہوون تے سانوں جناب فخر ہے، ہر چیز ساڈے کول ہے۔ شکر ہے باجی صغریٰ نے منت کا نہیں پوچھا۔ انہاں نوں پتہ ہی کوئی نہیں نا، کیونکہ باجی صغریٰ جیہڑی نیں، بھائی فیاض حکم سر متھے تے جناب، انہاں نے اس طریقے ہویا کہ اوہ جیہڑی ہے باجی جیہڑی ہے صغریٰ، انہاں نوں پتہ ہی کوئی نہیں منت دے بارے۔ حاجی نیاز کے بیٹے ہیں۔ بالکل جناب فیاض بھائی، حاجی نیاز دے بیٹے نیں جی، ایہدے تے سانوں ساریاں نوں پتہ ہے جی۔ حافظ ناصر صاحب، تسی کی کہنا چاہ رہے ہو حاجی نیاز صاحب نوں؟ فیاض بھائی، یس سر۔ جناب، تہاڈا بے پناہ شکریہ، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا۔ صبح 8 بجے میں انشاءاللہ تعالیٰ براڈ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو جاواں گا۔ جیہڑے لوکاں نے اجے تک چینل نوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب۔ پرویز سومرا ہن آیا ہے۔ السلام علیکم bro, how are you? How are you? Okay, I am fine. Okay. جناب، ہن آیا پرویز سومرا، جناب پرستان وچ رہندا ہے، پرستان وچ باہر نکلن دا جناب ناں ہی نہیں لے رہیا، پتہ نہیں کی مسئلہ ہے۔ وعلیکم السلام پرویز بھائی۔ پرویز صاحب، کی گل ہے، تسی براڈ تے نہیں آندے ہو؟ تہانوں خیر تاں ہے؟ پاکستان وچ آ گئے ہو گھر واپس؟ پرویز سومرو، حافظ ناصر صاحب تہانوں جناب سلام پیش کردے پئے نیں تے پچھ رہے نیں کہ تہانوں یاد ہے ڈیٹ؟ انہاں نے نہیں پچھیا، میں اپنی طرفوں پچھ رہیا، ڈیٹ یاد ہے؟ آ گیا، آ گیا۔ بالکل جناب، ہاں، پرویز سومرو، کتھے اج سارا دن رہیا جناب، ضرور دس۔ کوئی تہاڈا رابطہ نہیں۔ گھر ہے یا چلا گیا لاہور؟ اگر گھر ہے تو فیر وی دسیں۔ سومرو ہسدا پیا۔ پرویز سومرو، کتھے ہیں توں؟ شہزادہ پرستان پرویز سومرو، بالکل جناب، ایہہ شہزادہ ہے پرستان دا، پرویز سومرو۔ بھائی، کسی چیز کے بارے میں آپ بات کر رہے تھے، مجھے نہیں معلوم۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، اوہ گل بات تسی جدوں پوری براڈ ویکھو گے، تہانوں گل بات دی فیر سمجھ آئے گی۔ اتنی چھیتی اسی نہیں سمجھا سکدے۔ آج تو پیر صاحب خود انگلش پڑھ رہے ہیں۔ بالکل جناب، میں انگلش جی ہن پڑھنی آ گئی مینوں انگلش۔ انگلش مینوں پڑھنی آ گئی ہے جناب، تھوڑی تھوڑی مینوں انگلش پڑھنی آ گئی۔ تے میں فیاض صاحب اور حافظ ناصر صاحب، بھائی جان میں ابھی گھر آیا ہوں۔ پرویز سومرو صاحب، تہاڈے گھر دا سانوں راہ آندا ہے تے ایدوں دا راہ نہیں آندا؟ اراں آ جاؤ آ براڈ تے، سارے لوک تہاڈا پچھدے، نہ توں براڈ تے آؤنا ہے، نہ توں میرے کول آؤنا، تینوں مسئلہ کی ہے، تینوں ہو کی گیا؟ احسان بھائی، آپ بھی اب انگلش پڑھنا سیکھ لو۔ احسان بھائی، تسی بالکل سکھو انگلش، انگلش ہی کیہڑی کوئی اوکھی ہے۔ احسان بھائی ہمارے گاؤں کے ہیں کیا؟ بالکل جناب، ساڈے گاؤں دے نیں۔ میں انگلش نہیں بھائی جان، میں عربی سیکھ رہا ہوں۔ عربی تو تہانوں آ جانی، کیونکہ تسی اس ملک وچ رہ رہے ہو جتھے عربی بولی جاندی، تے اوتھے کیویں ہن تسی گونگیاں طرح رہ سکدے ہو جناب؟ عربی تاں آ ہی جانی تہانوں۔ عربی تاں تہانوں آ ہی جانی، انگلش دے کوئی ترلا مارو جناب۔ انگلش وی آ جائے گی اگر براڈ تے تسی آندے رہے تے۔ اتھے بڑے انگلش مین آندے نیں جناب، جس طریقے پرویز سومرو۔ بھائی جان، میں آپ کے گاؤں کا ہی ہوں۔ احسان بھائی جناب ایہہ گاؤں دے ہی نیں، تسی کوئی نہیں جاندے ہو حافظ ناصر صاحب؟ اچھا، تسی احسان نوں کوئی نہیں جاندے ہو؟ لو جی، نویں گل سن لو۔ آج ابو گھر آیا ہے میرے ساتھ، 10 دن کے بعد گھر میرے ساتھ ہے۔ بالکل جناب پرویز صاحب، تہاڈا مچھلی دا واجہ ہی وچ رہ گیا، مچھلی تساں نہ کھوائی۔ اچھا، کون ہے بھائی احسان، تعارف کروائیں۔ حافظ ناصر صاحب، میں اوہدی اجازت توں بغیر تعارف نہیں کروا سکدا۔ اوہ ویکھ لو، تہاڈے والد صاحب نوں جاندے نیں، حاجی نیاز صاحب نوں وی اوہ جاندے نیں۔ بتا دو۔ حافظ ناصر صاحب، احسان بھائی عمان توں ساڈے نال ہوندے نیں اور اوہ مینوں اگر اجازت دیندے نیں تے فیر میں تہانوں تعارف دینا۔ احسان بھائی، اجازت ہے تہاڈی؟ ایہہ جیویں ظہیر ہے تے منت ہے۔ جی جی، پہلے منت کا تعارف ختم نہیں ہو رہا بھائی۔ جی بھائی جان، حافظ صاحب، میں آپ کو جانتا ہوں، میں آپ کے گاؤں کا ہی ہوں۔ احسان بھائی آکھدے پئے نیں، اوہ اپنے گاؤں دے ہی ہن اور تہانوں جاندے نیں۔ حافظ صاحب، تہاڈا ایتھے ہو رہیا وے، تہانوں لوک پہچاننا، جیہڑے لوک میرے نال براڈ تے آندے نیں، اوہ تہانوں ساریاں نوں جاندے نیں، کیونکہ اب یوٹیوب فیملی دی طرح۔ اب احسان بھائی کے تعارف کی باری، بالکل۔ تے تسی اپنی صحیح ڈی پی لاؤ، صحیح اپنا نام لکھو، تاکہ تہاڈا تعارف جیہڑا نا، اوہ ہن احسان بھائی توں تہاڈا تعارف، حالانکہ احسان تہاڈا بھتیجا ہے۔ تسی اپنے نام توں جناب تسی لاؤ نا۔ عرفان آئے نیں، ہائے، کیا حال ہے؟ بالکل ٹھیک ٹھاک، الحمدللہ، خیریت نال۔ تسی اپنے نام دی ڈی پی لاؤ نا، تے فیر پتہ چلے کہ احسان بھائی اصل وچ کون نیں۔ جی بھائی جان، عربی ہمیں مکمل آتی ہے جی۔ احسان بھائی، تہانوں عربی آ جانی چاہیدی ہے، کیونکہ تہاڈا جیہڑا ملک ہے اوہدے وچ بولی عربی جاندی، اس واسطے تہانوں عربی آنی چاہیدی ہے۔ پرویز سومرو صاحب جی، بالکل آپ کو مچھلی کھلائیں گے اگلے سال۔ بالکل جناب، تسی کھواؤ گے مچھلی۔ تسی مچھلی نہ کھواؤ، تسی آ کے میرے کول مچھلی کھا لو تے لیکن مینوں ملو تے سہی۔ چلو صبح مل لوو، صبح دی 8 وجے دی براڈ تے مل لوو۔ ظہیر، کبھی ظہیر آتی ہے اور منت جاتا ہے۔ اچھا جناب، کبھی ظہیر آتی ہے اور منت چلا جاتا ہے۔ بالکل جی، ایویں گل ہے۔ اچھا، تے کی آکھدے پئے ہو تسی احسان بھائی، بتانا۔ پرویز سومرو صاحب، گاڑی کا کام کرواتا تھا، اس میں مصروف تھا اور ابو کے ساتھ کچھ ٹائم گزارا ہے، اس لیے تھوڑا سا مصروف تھا۔ بالکل جناب، تسی ضرور، یہ پھر ظہیر جاتی ہے اور منت آتا ہے۔ مہربانی ہوگی جناب۔ میں دسن لگا جناب، مینوں احسان دا کوئی میسج تاں آ لوے۔ احسان چلا گیا؟ مہربانی۔ احسان دس نا، چلا گیا، مینوں تعارف تھوڑا دے دیواں کہ نہ دیواں؟ جی بھائی جان، میں حافظ ناصر صاحب کو بتا دیا ہے کہ میں آپ کے والد کو بھی جانتا ہوں اور آپ کے گاؤں کا ہی ہوں۔ ایہہ تاں تسی دس دتا، انہاں نوں میں پورا تعارف دیواں کہ نہ دیواں؟ تسی ایہہ دسو کہ انہاں نوں اجے سسپینس وچ ہی رکھنا ہے، انہاں نوں اجے تعارف نہیں دینا۔ اکیلے اکیلے مچھلی۔ بالکل جناب، اکیلے لئی کوئی مچھلی نہیں، اکیلے اکیلے۔ جیہڑے سانوں جناب سن رہے نیں جی، کوئی ساڈے نال آ کے کھانا چاہوے مچھلی تے اسی حاضر ہاں۔ میں حاجی بشیر کا لڑکا ہوں۔ ایہہ جناب شوکت ایہدا نام ہے، حاجی بشیر صاحب دا بیٹا وے شوکت، بھائی انجینئر محمد رمضان بھٹی، حاجی علی شیر، سمجھ آ رہی، اور عباس بھائی، عباس بھٹی، ایہہ بھائی تے نیں سارے جیہڑے عمان وچ نیں۔ ہن آ گئی سمجھ جناب تہانوں؟ تہاڈے نال تے ایہناں دا بہت زیادہ کلوزنگ وی ہے نا۔ کی آکھدے ہو حافظ ناصر صاحب، پہچان کر گئے ہو کہ کوئی نہیں کر گئے ہو؟ پتریر صاحب کیسے ہو؟ اج مہینے توں بعد ایہنوں خبر لگی کہ میرا پتریر ہے۔ لو جی، نویں سن لو، دونوں حاجیوں کے بچے ہیں۔ بالکل جناب، ایہہ دوویں حاجیاں دے بچے نیں جناب۔ اچھا، تہانوں اج سمجھ آئی ہے حافظ ناصر صاحب؟ ایہہ پتریر ہے جی حافظ صاحب دا، تے انہاں نوں پتہ ہی کوئی نہیں۔ لو جی، نویں سن لو۔ ایہہ انجینئر رمضان بھٹی، ہاں جی، انجینئر رمضان بھٹی جی۔ حافظ بھائی پہچان گئے ہیں احسان بھائی کو، شکر ہے۔ احسان بھائی، تسی آپدا نام لکھو، مہربانی کرو، تے اپنی تے ڈی پی لاؤ، کیونکہ ساری یوٹیوب فیملی تہانوں پہچاندی ہے۔ جی بھائی جان، رمضان میرا بھائی ہے۔ بالکل جناب، رمضان ایہناں دا بھائی ہے، رمضان تے حاجی علی شیر تے جناب عباس تے غلام۔ لاوارث چوک وچ ایہناں دا ہے مکان، لاوارث محروم چوک۔ کھارے سنیا۔ اچھا جی، پرویز سومرو آکھدے پئے نیں، چلو صبح بازار چلیں، ابھی مچھلی کھلائیں گے، اللہ سال تو نصیب والوں کو ملے گا، زندگی کا کوئی پتہ نہیں۔ چلو صبح بازار، نہیں جی، کوئی گل نہیں کوئی، میں ویسے تہاڈے نال مذاق کر رہیا سوں ذرا۔ پرویز سومرو صاحب، تسی میرے بھائی ہو، تسی کہہ دتی تے ہاں جی مچھلی کھا لئی، کوئی وی گل نہیں ایسی۔ ایہہ ہن ویسے ملن دی طلب ہو رہی ہے تہاڈے نال۔ پرویز سومرو صاحب، چادر سک جاوے، پتہ نہیں زندگی دا کیہڑے موڑ تے مک جاوے۔ بالکل جناب، اسے طریقے جی زندگی دا کوئی بھروسہ نہیں۔ اور جیہڑے لوگ کسے مقصد واسطے جیندے نیں، اوہ مردے کوئی نہیں، تے جیہڑے بے مقصد نیں، اوہ جیندے کوئی نہیں۔ ایہہ وڈا حاجی تے ویکھ تلا دا ڈائیلاگ، تلا دا ڈائیلاگ ہے، وڈا حاجی تے ویکھ۔ بالکل جناب، اوہ تلا مینوں آکھدا پیا۔ پہلے انجینئر رمضان بھٹی آتا تھا براڈ پہ، اب نہیں آتا۔ بالکل جناب، اوہ انجینئر رمضان بھٹی پہلے براڈ تے آندے ہوندے سی، جدوں آپاں فیس بک، آپاں خیال ٹی وی تے براڈ میرا خیال کردے سی یا فیس بک تے کردے سی، فیس بک تے کردے سی جناب، فیس بک دے پیج تے۔ تے اوتھے انجینئر رمضان بھٹی آؤندا ہوندا اپنی براڈ تے۔ بالکل، بالکل، بالکل۔ حافظ ناصر صاحب، پرویز بھائی، دس از نائٹ فیئر۔ جی جی، حافظ ناصر صاحب، بالکل جی، بالکل۔ اوہی انجینئر محمد رمضان بھٹی، ایہہ انہاں دے بھائی نیں، شوکت بھائی نیں، تے بڑے اچھے بندے نیں اور میرے نال بڑی محبت فرمائندے نیں، ہر روز براڈ تے آ جاندے نیں، جس طریقے انجینئر رمضان بھٹی صاحب وی آؤندے رہے براڈ تے۔ اور تہاڈا بے پناہ شکریہ ساریاں دوستاں دا۔ تسی جناب میری براڈ تے آ کے تسی براڈ نوں چار چاند لا دیندے ہو۔ تسی میری یوٹیوب فیملی ہو اور میرے سارے دکھ، درد، تکلیفاں، مصیبتاں، پریشانیاں، خوشیاں اور ایہہ تہاڈے نال ہی سانجھیاں نیں جناب۔ تسی براڈ تے آ کے میرا مان ودھیندے ہو۔ اللہ کریم تہانوں ہمیشہ سلامت رکھے تے کوئی غم دا سایہ نہ آوے۔ 10 منٹ یا 1 گھنٹہ اسی بیٹھ کے اک دوسرے نال اپنی گل بات شیئر کردے ہاں، دکھ سکھ سانجھے کردے ہاں تے جناب لطف آ جاندا ہے۔ اس واسطے جناب روزانہ ٹائم نال تشریف لے کے آ گیا کرو۔ صبح 8 وجے صبح بخیر پروگرام لے کے میں تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہو جانا۔ عباس بھٹی متیرا لے کے آیا بیٹھا نے جی۔ بھائی صاحب، سردی ہے، ہوش کرو، کیوں ہیضہ کرانا نے؟ This is not fair, Pervez بھائی۔ اچھا جناب، پتریر صاحب نے نام چینج کیا ہوا ہے، پھر کیسے پہچانیں؟ پتریر صاحب، ہن تسی نام چینج کر لوو جی۔ تسی نام چینج کرسو تاکہ تہاڈی پہچان ایتھے لوگاں نوں بنے، پہچان آوے تہاڈی۔ نام چینج کرو نا تسی، اگر نہیں ہو سکدا تو میں تہانوں کوئی اوہدا فارمولا دس دینا، تسی نام چینج کر لو۔ نام چینج کرو گے تے چلو دوسرے لوگاں نوں تہاڈی پہچان ہووے گی۔ نام چینج کرن وچ ویسے کی مضائقہ ہے؟ ایہناں دے بھتیجے دا نام ہے جناب احسان علی۔ ابھی تو میں نے آپ کو بتا دیا کہ پتریر صاحب، پتہ چل گیا نا۔ حافظ بھائی نے کھوتا پہاڑ، کھوتا پہاڑ اور نکلا بھائی۔ لو جی، نویں گل سن۔ سارا جیہڑا جملہ ہی تساں پٹھا کر دتا وی کھوتا پہاڑ۔ تے نکلیا بھائی۔ اچھا جی، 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 جی۔ حافظ ناصر صاحب، میں تہاڈے کول اجازت لینا چاہ رہیا، اجازت بخشو۔ ان شاء اللہ تعالیٰ صبح 8 وجے دوبارہ اک سوہنی تے سنکھی گل بات لے کے تے نویں براڈ لے کے میں جناب تہاڈی خدمت وچ حاضر ہو جاواں گا۔ صبح 8 وجے تک اجازت دیو اپنے بھائی محمد علی خضر نوں۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا اے۔ لیو یار حوالے رب دے۔ میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا۔ دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ تہاڈے تے میرا اللہ حافظ۔ ابھی تو فیاض بھائی کا احتجاج بنتا ہے۔ اللہ حافظ، پاکستان زندہ باد، میرے سارے دوست پائندہ باد۔